یار، اک جگہ بہہ کے پہلاں چاہ، ترونکی آؤن ڈیا، گیس آ پاپی ورگا مونہہ تیرا۔ توں کرن کی ڈیا وا؟ او یار، پٹھا اینا بیمار ہوندا اے، ایہدا بھرا ڈاکٹر سوسی کول ٹیکا لوا لیا ایہدا۔ برگر والے کو۔ چل، ان میں سے ایک اٹھا لا۔ ایک کون سا لینا؟ ایک کون سا لینا ہے؟ سائیں، تھلے رکھو نا، چکے گا آپے ای۔ پکڑ لو، کون سا لینا ہے؟ پکڑ لو نا، نکال لو، کون سا لینا ہے؟ جا تیرا۔ اوتھے کی کرن گئے سی تسی؟ اوتھے ویسے پھرن تُرن گئے سی۔ بائی آ گئی۔ آ جاؤ سارے ہی آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ سارے۔ واش روم نہیں سیگا، میں کہیا لے وی کیہڑا واری۔ اوئے آئے۔ لو جی بھاجی، اسیں آ گئے۔ مٹھا کتھے آ؟ اوہ پچھے بیٹھا مٹھا، اسیں اوہدا پتہ لین آ گئے۔ میں مریض آں، تسی ایہنوں نہ سمجھی جائیو۔ نہیں، نہیں، اوہ ایہناں وی ایزی ہو گیا۔ میں مٹھے توں پچھے ڈھول والا پچھے۔ سب توں پہلے استاد جی دعا کر۔ اللہ تندرستی صحت دے، استاد جی بھرا اے۔ اللہ خیر کرے۔ اوئے اوہ تے بڑے لوکی دعاواں کر رہے نیں۔ لو you جی۔ ہاں یار، اوہنوں تھوڑا اگے تے، ایہہ کی طریقہ یار اوہدا، ایہدا پتہ لئی دا کسے۔ استاد جی اگے آپ آوے نا، ہن اگے آندا ای نہیں۔ کم نہ آ نا اگے اپنے نال۔ تسی میرا کاہتوں پتہ لینا؟ تہاڈے کول اپنی میت جو تیار آ، دیکھو ماشاءاللہ، رکھے خیر۔ میں بیمار ہو کے اوداں دا نہیں ہاں، جنا تندرست ہو کے اوداں۔ ہاں جی، اونا دفتر نہیں بولدا جنا گھر بولن ڈیا اے۔ اللہ رکھے خیر۔ کیسے گٹ کر کے نقشہ ویرے، تھوڑا پچھے نوں ہو گیا نوں آ، چوری چاؤن نوں پھرن ڈیا ایتھے۔ ایہی گلاں توں اوتھے آ کر لیندا، اوتھے ایویں 15 دن ہو گئے چھٹیاں کری جاندے آ۔ ہائے۔ گوڈا تے پرے کر لا یار میرا۔ پھر گیا تیرے، تھوڑا جیہا تاں۔ یار، تہانوں پتہ نہیں لینا آؤندا کسے دا۔ استاد جی، آ دیکھو، ہیلو۔ چل، بس ٹھیک آ، اوکے۔ سادہ ہی آ گئے وچارے۔ اوکے۔ سادہ نہیں آئے۔ کی پچھی دا، کی دسی دا مٹھا جی، بڑا افسوس ہویا۔ اسیں تیرے غم چ برابر دے شریک آں مٹھے۔ شریک آں بھاجی۔ اوہدے نہیں۔ ہاں جی۔ اوہناں دے۔ اوہناں دے۔ اوہناں؟ ہاں جی بھاجی، تسی کی کہنا سی؟ استاد جی، میں ایہی کہنا سی کہ ایہہ وقت ہر کسے تے آندا وا۔ ایہہ چ صبر دا دامن نہیں تسی چھڈنا۔ ٹھیک اے جی۔ جیہڑے وچھڑ جاندے، اوہ مڑ کے نہیں آندے۔ مینوں پتہ اے تہاڈا دکھ وڈا وا۔ جی۔ اسیں ایسے لئی آئے آں۔ لیکن گل کر کے مٹھ مٹی دی وی پا دے میرے تے۔ استاد جی، مینوں تے مٹھے نوں دیکھ کے نا دل ای ٹٹ گیا۔ ایہدے یورن تے لگی نہیں اوہ جیہڑی اوہ پانی والی بوتل جیہی لگی ہوندی۔ لے، اوہ لوائی نہیں توں، اسیں اپنی لوائی۔ یار، اسیں مزہ ای نہیں آؤن ڈیا سانوں۔ ہاں۔ ڈاکٹر کی کہندے مٹھے؟ ڈاکٹر کی کہنا؟ ڈاکٹر کہندے کہ میرے کول تے آ۔ ڈاکٹر روز فون کردے آ کہ ساڈے کول تے آ۔ ڈاکٹر میسج کردے آ کہ اسیں آ جانے آں۔ کیوں دور دور پھر رہے ہو غم کی چھاؤں کی طرح، پاس تو آؤ۔ ہائے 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 ہائے۔ ڈاکٹراں نوں اک موقع دے کے دیکھنا چاہیدا سی۔ میں تہانوں تعارف پہلے کرا دیاں جی، آہ بھائی بابر آ ساڈا وڈا بھرا، مٹھے دا بھائی، اوہ سب توں چھوٹا جیہدی اکثر اسیں گل کردے ہونے آں۔ اوہ ہاں جی۔ آہ لڑاکا طیارہ، جیہڑا پاناں سگرٹاں دا کم کردا سی۔ ایہہ لڑدا وا؟ ہاں، لے۔ ایہہ بہت برا لڑدا وا۔ لڑائیاں والا بھرا۔ ایہہ کنے پت جمے آ ماشاءاللہ؟ ست بیٹے جی۔ ست پت جمے آ۔ اوہ جیہڑا کروڑی دا نا، اوہ لہدا ای کسے تے چلا گیا، اوہدی سمجھ نہیں آؤندی۔ ایہہ نال فیصل احمد صاحب۔ ہیں جی؟ نال فیصل احمد صاحب بیٹھے نیں۔ ہاں، ایہہ نہیں، نہیں، میں ہلے جٹاں دی گل کر رہیا، توں مغل نہ مکس کری جا وچ۔ ست پت؟ ہاں جی، ست۔ ست پت نیں ماشاءاللہ، اللہ زندگی تندرستی کرے۔ ہیں؟ ست پت۔ تسی، تیرے ماں پیو نے کنے جمے آ؟ استاد جی، اٹھ۔ ماشاءاللہ۔ اوئے۔ مغل باجی لے گئے استاد جی جٹاں توں۔ نہیں، ہیگے اسی۔ تسی اٹھ بھرا او؟ اٹھ بھین بھائی۔ نہیں، نہیں، بھین بھائی دی نہیں گل کر رہیا۔ ہاں جی سر۔ بھرا۔ اوہ بھرا، چھ بھرا نیں، میں ست بھرا نیں۔ ہاں جی۔ استاد جی، اسی اٹھ بھائی سی، چار میرے سوتیلے نیں، چار میرے سکے نیں۔ اسیں ست بھائی، میں وچوں کلا ٹوئنز آں۔ بھاجی، تسی پہلے دسو بھئی ایہہ 10 دن، 15 دن، 20 دن ہو گئے نیں۔ جی۔ کتھوں دوائی لین ڈئے آ؟ اسیں بھئی جیہڑا ایہنوں آرام نہیں آؤن ڈیا۔ اسیں تن تن واری بیمار ہو کے ٹھیک ہو گئے اونی دیر چ۔ اسیں بھاجی کافی جگہ لے کے آئے ایہنوں تے نہیں، نہیں، محلیوں باہر کتے؟ محلیوں باہر اک واری لے کے آئے بھاجی۔ کتھے؟ چال تے۔ اوتھے ڈاکٹر سی کوئی؟ ہاں جی۔ کی کہیا اوہنے؟ اوہنے کہیا ریسٹ کرے، دوائی کھاوے پراپر ہفتہ۔ یعنی تسی ایہنوں کتے اچھے ہسپتال، وڈے ڈاکٹر کول، جیہدے کول 3-4 ہزار فیس ہووے، اوتھے نہیں گئے؟ نہیں، اوتھے نہیں گئے۔ ایہہ فیصل ہسپتال وڈا ای آ، اوتھے 14، 15۔ نہیں، اوہ نہیں ہوندا۔ توں چپ کر جا ہن، توں ہن چپ کر جا میرا پت، توں نہیں بولنا ہن، تیری ہن آواز نہ آوے۔ فیصل تاں پہلے دی گل سی نا، اس توں بعد تے نہیں نا۔ نہیں، نہیں، ہاں جی، یعنی تسی ایداں دے کسے نام چ نہیں گئے؟ نہیں، جیہڑا فیصل چ گئے آں۔ فیصل چ گئے او؟ ہاں جی۔ اوتھے کی کرن گئے سی تسی؟ اوتھے ویسے پھرن تُرن گئے سی۔ سمجھ آ گئی گل دی؟ دوائی لین گئے سی بھائی۔ میں جس مقام، بھاجی دیکھو، گل ایہہ آ کہ جدوں بندہ ایداں ہووے نا حساب کتاب، اودوں بندہ فیر اپنی صحت نالوں چنگی کوئی چیز نہیں ہوندی۔ ہن جیہڑا نارمل ڈاکٹر ہے نا، 2000 روپے توں گھٹ چنگا ڈاکٹر نہیں لبھدا۔ ایداں ہی۔ ایداں توں میری گل کر لیں گا خراب، میں فیر دوبارہ کر لوں گا۔ کنی کو دیر کھنگدا رہیں گا اوورلیپنگ کر کے؟ بھا جی، میں کہہ رہیا کہ 2000 روپیہ اج کل نارمل ڈاکٹر the face آ۔ ایداں ہی ہے جی۔ 3000، 3500، 4000، 5000، 10,000 وی فیس آ۔ مہینہ ہو گیا، محلے دے ڈاکٹر، بھٹو ڈاکٹر، مانا ڈاکٹر، ایہدے ناں ہی نہیں ڈاکٹر والے ہیگے اوہناں دے، جتھوں ایہہ دوائیاں کھاندا رہیا۔ بھونڈی ڈاکٹر۔ بھونڈی ڈاکٹر۔ اوہ جیہنے باہر ہور وی کم کیتا، اندر دوائیاں دیندا، باہر ہور کم، اوتھوں باہر ہی نہیں جان ڈیا۔ ساڈا نقصان کری جا رہیا وا۔ اوتھے کم اسیں کرن نوں بیٹھے، اسیں تن تن واری بیمار ہو کے ٹھیک ہو گئے آں۔ سانوں وی ایہی رولے سی، ایہنوں وی آ۔ ایہہ تھوڑا بھارا بیمار ہو گیا جی۔ بھارا نہیں بھا جی، استاد جی، ایہہ بھائی بابر نے چھاں کیتی پئی اے مٹھے لئی، اپنے بچیاں نوں۔ چھاں کی کیتی پئی بھائی بابر نے؟ اوہ لیکن اوہنے گھٹ کیتی مٹھے نے یار، آہ کیہڑی گل ہو گئی؟ مٹھے نے کی کیتا اوہناں دی؟ اوہ بھائی بابر نے ساری ٹک ٹاک the earning ایدھر ہی جاندی، کہندا بھراواں دا خیال کردا۔ اوہناں نوں تے دسیا ہی کچھ نہیں ہالے۔ نہیں، نہیں، استاد جی، پتہ۔ لے۔ لاگے بیٹھے ہوندے استاد جی۔ بھائی بابر۔ شیر مینوں بعد چ وجدا، پہلے بھا جی کول ہو کے آؤندا شیر۔ اوہنے اپنے بچیاں دی استاد جی فیساں مس کر کے مٹھے نوں پھل فروٹ لیا کے دتا۔ تے جیہڑا اسیں پھل فروٹ لے کے آئے تینوں، ٹھہر جا، پہلے ایہہ دس ہن تیری صورتحال کی، ذرا ساریاں نوں دس۔ صورتحال تہاڈے سامنے غیر مطمئنی ہے جی۔ صورتحال ہارڈ ہوئی پئی ہے، بولن نوں دل نہیں کردا، لتاں کمبدیاں وا۔ تشویشناک آ۔ یار، مینوں تاں ایہدا کتے آخری یار، تیرا پتہ لین آیا تے تینوں بغیرتا، تینوں شرم حیا کوئی نہیں۔ ایہہ تے اہم آ، جیویں میرا حساب چلن ڈیا۔ گھر آئے تیماردار نوں ایداں کریدا؟ ایہنوں ڈاکٹر ویکھ کے کہن لگ پئے، ایہنے نہیں ٹھیک ہونا مٹھے نے۔ ہونا ہی نہیں۔ ہاں جی۔ اچھا، ہن ایس ٹائم کی کنڈیشن آ تیری؟ ایس ٹائم جسم کمبن ڈیا۔ اچھا، وے سالے نوں جدوں پچھی دا نا، اوسے ٹائم بیمار ہوندے۔ طاری ہو جاندے۔ فوراً۔ مڑ گیا ایکٹنگ۔ تھوڑی دیر گل ایدھر اودھر کر لو، بھل وی جاندا وا، صحیح ہو جاندا۔ فیر کہندا ہویا کی؟ ہاں، ہو جاندا۔ اکدم انج ہوندا۔ جسم کمبن ڈیا، اندروں کمزوری چھائی پئی آ، میرا اٹھن کتے میرا پھرن نوں دل نہیں کردا، میرا دل کردا پیا ہی رہواں بس۔ ہاں جی۔ کھنگھ آئی جاندی آ، اکھاں پیلیاں ہوئیاں، چھائیاں پئیاں ہوئیاں۔ مینوں نا ہن کم سے کم 15 دن the rest چاہیدی اے نا۔ ہاں، ٹھیک ہے، ساری پیلی۔ استاد جی، ویکھیں، میں صدقے جاواں بھائی بابر توں، اودن دی روٹی نہیں کھادی بھائی نے۔ نہیں کھادی۔ کیوں؟ ایہدے مگر دن رات اک کیتا پیا اس بندے نے، کنیاں قربانیاں دے رہیا۔ بھکھے او بھراوا۔ بھکھاں مریاں پئیاں۔ بھکھاں مر گئیاں اوہدیاں۔ آ ہن اینی چپس کھا کے اوپروں آیا ماشاءاللہ۔ اوہ روٹی تاں نہیں ہیگی یار، اوہ تاں نرم جیہی چیز آ۔ آلو آ، چپس آ۔ میں اوہدا کھادا ہوندا۔ مینوں کہی جاؤگا، ایہنوں سوپ بنا کے دے، یخنی بنا کے دے، آپ سوہنا پوٹے کلیجیاں پکا کھان ڈیا۔ مینوں سادہ غذا دئی جائے۔ نہیں، ہن تیری کر کے اسیں آپ بیمار تاں نہ ہوئے نا، فیر چکنا تھلنا تینوں کہنے آں۔ چکنے تھلنا تاں میرا بڑا کتے یورین رکیا۔ او یار، یورین نہیں رکیا، اوہ صحت مند ہوؤ تے تیری کوئی کیئر کرو۔ کیئر کرو۔ آپ چار پروٹھے کھان تے میرے سامنے میرا گلا رس جا دیکھ کے اعتراض کری، توں ایہہ کاہتوں کھائی جان ڈیا وا؟ تے میں راستہ کھاواں گا نہ کھاواں۔ نہیں، جیہڑی ڈاکٹر نے منع کیتی چیز نا، نہیں کھانی چاہیدی۔ ہاں، بالکل صحیح گل آ۔ ہن مینوں منع کرتی، شروع کراتی۔ گل اوہی ہے نا مٹھا جی، گھما پھرا کے جو کہن ڈئے او، ڈائریکٹ اوہنوں کہہ دے وچارے نوں۔ ہاں۔ میں کہتا، صحیح گل آ۔ پھلے شیر ورگے نہ نچ پئی دے۔ نہیں، ڈاکٹر کی کہندے آ؟ ڈاکٹر کہندے کالو نوں لاگے نہیں پاؤنا، تھپڑ کرائی ایہدے۔ دل چ ہی کہندے، جو وی کہندے آ۔ اچھا، اکھاں تے ہنیرا وی آ رہیا مٹھے۔ ہاں جی، ہاں۔ دل شیورنگ ہو رہیا، جسم کمبن ڈیا۔ ہاں جی۔ اس سے آگے بیماریاں ہور وی ہیں۔ لونگٹے کھلوندے۔ ایتھوں کی بیماریاں ہیں؟ رونگٹے کھلوندے آ۔ رونگٹے کھلوندے، ہاں جی۔ رونگٹے کھلوندے آ؟ ہاں جی، شاید ڈنگنی اتے۔ او تیری عزت کر کے کھلوندے مٹھے۔ نہیں، ریسپیکٹ کردے تے۔ اوہ کڑک کڑک تے نہیں آواز آن ڈئی؟ بھائی نوں سرہانا ہور دیو، ایہنے چاہ منع کر کے آ۔ یار، ہن رات پھل اک اک کر کے دے۔ ہن۔ رپورٹاں ہے ہی نہیں، رپورٹاں کرائیاں ہی نہیں اوہنے۔ اوہ پورے محلے چ رپورٹ لے لو ایہدی، تہانوں پتہ ہی نہیں۔ اوئے، ایہدی رپورٹ دیکھ لا، اوہنے ہتھ نال لکھیا اوہنے اردو چ۔ مٹھے، رپورٹاں کرائی ہی نہیں گیا۔ پٹی پینٹر کول پئیاں وا۔ ایہہ جناب جی، دانش صاحب ولوں۔ باس ولوں، باس ولوں۔ ایہہ باس ولوں۔ آمے فریش وا، مٹھے، فریش۔ ایہہ جو جی۔ لو جی، مٹھے۔ کھانا ہی، ہاں۔ ایہہ بھا جی، ایہہ باس ولوں۔ میرے وی نے یار۔ ٹھیک ہے مٹھا جی، چیک کرو۔ ایہہ عباس دی محبت ہے جی، ماشاءاللہ۔ ٹائم لا کے چک کے لے آیا۔ لیاندا ماشاءاللہ جی، بڑا پیارا جی۔ میں نہیں اج تک دیکھیا ایتھے جی۔ روح راضی ہو گئی۔ روح راضی ہو گئی جی، کہندا۔ اچھا جی۔ تسیں کتھے ویکھنا؟ اوہ صحیح کہہ رہے، اوہنے نہیں ویکھیا کدی۔ ایداں دا جی۔ اوہ ایدھر اتے اتے تے اوہ لے کے آؤندا گھر۔ اوہناں لئی ایہہ ہی وڈا فروٹ۔ اللہ تیری خیر کرے، اللہ تیری روزی چ برکت پاوے۔ بہت اوکھا لے کے آیا۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیلے دیاں اکھاں تاں کھلن۔ ہاں، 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 ہن سمجھ آئی؟ سمجھ آئی؟ ہاں، کیلا۔ اوئے، آہ مس کال آ۔ ایزی لوڈ نہیں ہو گیا۔ ایہہ وچوں کسے نے کڈھ لیا جی۔ ایہہ جی میں اپنی محبت نال اپنے بھرا لئی لے آیا واں مٹھا جی۔ چلو، مہربانی جی تہاڈی، بہت مہربانی۔ مینگو۔ اللہ تہاڈی کھا یار مٹھے۔ اللہ کر۔ ایہہ محبت ہے، محبت دی خاطر پہنچا وی ساڈے تک۔ توں نے مٹھے۔ ایہہ غائبانہ کیلے آ جی۔ چتری والے آ۔ پتہ نہیں وچارا کنی دیر تک محنت کردا رہیا۔ پتہ اج مل پے گیا۔ آ میرے پیسہ اکٹھا کیتا اوہنے، وچارے نے لیایا فروٹ۔ ٹھیک اے نا، چلو اوہدی مہربانی جی۔ بڑا۔ اچھا، ساڈے دفتر وی نا اک منڈا سویر نوں فروٹ لے کے آؤندا ہوندا اے۔ کدی اوتھے آیو، تہانوں اوہدا فروٹ دکھاواں گے اسیں۔ اچھا جی۔ ہاں۔ گولی پل کھیلنا۔ میں کہندا بینٹے کھیڈن جانے، سیب لے کے آؤندا اوہ۔ اوہ جداں دا وی لے کے جاندا، لیکن کدی مریض لئی ایداں دا نہیں لے کے آیا۔ سمجھ آئی اے؟ ایہہ توں سانوں بہتیاں گلاں نہیں کرنیاں۔ فیصل رامے صاحب۔ نہیں، نہیں، بہت سوہنا ماشاءاللہ۔ فیصل رامے۔ میرے آ ایہہ۔ ایہہ بھائی فیصل ولوں جی۔ نہیں، نہیں، ایہہ کالو ولوں۔ میں لے کے۔ ایہہ کالو ولوں اے جی۔ اور صرف اک اک جگہ توں داغی اے، ایہہ نہیں وی چاروں پاسے کتے داغی۔ کوئی نہیں، اینے کو دی دب آئی ہوئی اے، کوئی نہیں۔ آہ لے۔ آہ دیکھ۔ ایہہ پک گیا۔ آہ سائیڈ بالکل کلیئر آ۔ ہاں، اوہ پک گیا ہویا جی، ایداں دا خراب نہیں۔ او یار، اک سائیڈ ہو گئی تے کی اے؟ بھائی، اوہدی کندی پائی۔ جوس بن جو۔ لے مٹھے، کل نوں اعتراض نہ کریں، کل نوں آیا۔ آہ لے۔ ٹھیک اے۔ کچھ نہیں ہیگا، ایہنوں کی آ؟ بالکل فریش آ۔ مٹھے دا جوس پینا وا۔ اوہناں نے جوس واسطے آ نا ایہہ علیحدہ۔ جوس وی ایتھے چوسیا۔ بھاجی، ایہہ علیحدہ جوس واسطے رکھو، رل نہ جاوے وچ۔ ہاں جی، آہ دیکھو، ایہہ جوس پینا وا ایہہ۔ آہ لے۔ آہ لے، کچھ وی نہیں ہیگا۔ کنے کنے ہون یار۔ بالکل فریش آ۔ ہتھ کا، ایہہ آہ لے۔ ایہہ میری گل، ایہہ گڈی وجی سی اوہدی، پھل والے دی؟ دب آئی آ۔ اینی دب۔ یار، آہ سائیڈ ساری کلیئر آ۔ پتا کی اے بھائی، ایدھر میری سنو، جدوں پیٹیاں چ مال آؤندا نا، اوہ تھوڑی دب آ جاندی ہوندی اے۔ نہیں، مینوں لگدا ایہہ پھل والے دے اتے ہی بہہ گیا کتے۔ اوہ دوسرے فروٹ نالوں مہنگا ہوندا اے۔ ایہہ دھو گلوز کمال۔ اک منٹ بھاجی، کلے کلے آرام نال۔ ماڑے غریب آدمی اینا فروٹ ویکھ کے پاگل ہو گیا۔ ٹھہر جا اک منٹ۔ جا، میرے کول منجے تھلے جگہ ویہلی کرو، پھل رکھنا۔ ریڈ گریپ۔ دیکھ، ماشاءاللہ۔ فیصل بھائی۔ ایتھوں توں صرف اینا کٹ کے سٹ دینا وا، پچھوں بالکل سارا کلیئر آ۔ کلیئر آ۔ تے تسی پچھوں ہی لے آؤندے۔ نہیں، نہیں، اوہ توں کر لیں نا توں۔ بھائی بابر ویہلا بیٹھا گھر، اوہنے کی کرنا؟ بالکل ایداں ہی۔ نہیں، میں کٹوں گا جی۔ انار دے چتھڑے اڈے پئے آ۔ اوئے جھلیا آ گیا۔ اوئے دب آئی ہوئی پیٹی دی۔ اوئے بالکل صحیح آ گیا، لے کے جانا واپس۔ ایہدا کوئی نہیں۔ آہ لے، آہ۔ لے، ایہہ وی صحیح آ۔ ایہہ آ، اینا توں کٹنا وا، آہ سارا کلیئر آ۔ بالکل نواں جی۔ ایہہ پھل کتے بمب چوں اکٹھا کر کے لیا جی؟ ہاں جی، ایہہ اوتھے آ دے۔ تیرے وی مارکیٹ۔ لے دیکھ۔ آہ وی صحیح۔ ایداں لبھنا وا۔ ایہہ کنے دا؟ ایہہ وی صحیح اے جی۔ نہیں، نہیں، صحیح۔ نہیں، دے دے۔ خیر ہو۔ ہیگا نہیں آ۔ اک منٹ، لو جی، میرے ولوں وی کچھ، میں استاد جی وی خالی ہتھ نہیں آئے۔ میں خالی ہتھ نہیں آیا۔ وڈا شاپر آیا ہن۔ واہ یار، واہ، کیا بات ہے جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ ایہہ آر پی کھانا ہی نہیں۔ باپ دا درجہ ایویں نہیں مل جاندا۔ ایہہ ملک دے ہے ہی نہیں، ایہہ تاں رنگ ہی ہور آ۔ نہیں جی، ایس پھل دے نال باپ دا درجہ ملن ڈیا، تے تک کوئی مہنگا نہیں۔ مٹھے، میری گل سن لا، آہ توں ایتھوں اینا کٹنا، پچھوں سارا کلیئر آ۔ استاد، استاد ہی ہوندا، دیکھ لا اگلے۔ آہ سارے ماٹھا پھل لے گئے، میں سیب لے کے آیا۔ اچھا، پھل ڈائریکٹ کھان والا کوئی نہیں ہیگا، پہلے کلیئر۔ اللہ پاک تہانوں بہت زیادہ دیوے، بہت سوہنا، میں نہیں ایداں دا دیکھیا کہ سیب ہور ملک دے آ، انہاں دا کوٹے کوٹے ول دی آ۔ زیارت تے، زیارت تے۔ ایہہ دیکھ۔ ارے۔ لیا۔ جا استاد جی، چاہ منع کر دے۔ ہاں۔ آہ صلہ ملن ڈیا۔ سوپ اوہنے کہنا ہن اگوں۔ بھاجی، ایہہ پھل دا، پھلاں دا۔ اوہنے کہیا سوپ کہہ گیا، چاہ منع کر دے۔ اوہی استاد جی نے۔ آہ لے، آہ لے۔ ایہہ امیر دے، امیر نرم کھاندے آ۔ آہ دے ایدھر، ایدھر چیک، آہ دیکھو جی ناظرین، تسی۔ ایہہ شاہ دے دیو، سخت کھا لے۔ نہیں، سخت نہیں آ۔ ہاں جی۔ اوہ قسمت والا ہوندا جیہدے موقع ہووے سیب تے، ایہدے پیسے ہونا ایہدے۔ ایہدی پن کڈھ کے کھائیے۔ ایہہ رکھ لو نا اوتھے سنبھال کے مٹھے۔ آہ ہن تینوں کتے لگدا پیا وی کوئی رولا ہیگا ایہہ چ؟ دانا چیک کر۔ ممی ڈیڈی دانا۔ کتے لگ رہیا؟ ایہہ آ صرف آہ اینا کو۔ رگ بنی پئی اے۔ آہ کتے چھری ہووے، تینوں میں ہنے کلیئر کر دیاں سارے۔ جے امی جی نوں کہہ، کٹ کے نا سامنے لیلے نوں پاؤ۔ امی نوں کیوں وچ لیاؤن ڈیا توں؟ کیونکہ اینا نرم پھل امی جی کول کھادا جانا۔ آہ دے۔ اوئے، بہت مال آیا وا۔ آہ دے، آہ ذرا تھوڑا بزرگ سی، جھریاں پئیاں تے توں 15 دن کریم لاؤنی اے، ایہدیاں جھریاں ختم ہونیاں۔ آہ بھائی فیصل ولوں۔ آہ بھائی فیصل ولوں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ ایہہ آ لے۔ اوئے، یار۔ بھائی فیصل، کیا کہنے، کیا بات بھائی۔ ایہہ 2 دن لا کے لبھے آ۔ بند پھر تو کھا لگی۔ اک منٹ، اوئے، آہ ہنی تازہ۔ بھائی بابر، آہ توں صحیح دسیں ذرا۔ ہاں، نہیں، نہیں، فریش اے بالکل۔ توں دیکھیا کتے ایداں دا؟ نہیں، صحیح دس۔ بندے صحیح اے، دب آئی ہوئی اے پیٹی دی۔ فریش اے۔ یا تے توں کہہ، توں کہہ ریڑھیاں تے نکے نکے پئے ہوندے، وڈے وڈے تے۔ واہ، واہ۔ ایہہ دیکھیا کدی؟ نہیں، ایداں دا دانا میں دیکھیا ہی نہیں۔ ہاں جی۔ یار، مریض لئی خاص طور تے نرم لبھ کے۔ ایہہ مریضاں واسطے انہاں علیحدہ رکھے ہوندے نا، لے۔ بہترین۔ ایہہ سارا چوسن والا۔ ایداں ٹھیک ہو جانا توں دیکھ لئیں۔ ہیں؟ دناں چ۔ دناں چ توں کہندا ٹھیک ہونا۔ ہاں۔ دناں چ نہیں، ایہہ گھنٹیاں چ۔ لیکن یار، ایہہ ٹھوس جیہی کتھوں ہون ڈئی اے؟ کالو بیٹھا تیرے کول ہن۔ اوہ ٹھوس نہیں بیٹا، اوہ اک نمبر پھل آ۔ آہو۔ ہاں، ہاں۔ بھائی بابر، ایہہ اکٹھا نہیں ایہنوں کھواؤنا۔ نہیں، نہیں، نہیں بھائی، میں اپنے ہتھ چ رکھوں گا سانبھ کے۔ ہاں جی۔ تسی دسنا اوداں کھواؤں گا۔ ہاں جی، ایہہ نہیں وی ہن ایہہ توں میں جاواں تے توں شروع ہو جاؤ، سارے بیمار ہو جاوے۔ ایہہ ضائع نہیں کردے پھل۔ ایہہ مقدار نال چیز کھائی دی ہوندی، اچھی چیز جیہڑی اے، اوہدی نہیں کھائی دی۔ ایہہ دے، ایہہ توں ایہنوں لمے پا کے صرف ایہہ قطرے دے منہ چ دو دو تن چار چار قطرے، پنج پنج۔ دو دو تن تن بس بہت آ۔ ایہہ دے، ٹھیک اے۔ ہومیوپیتھک کنو آ؟ توں قطریاں نے کنو آ؟ ایہہ چھلنا نہیں۔ ایہہ توں انج ایہدے چوں چمچی بھر لینی۔ ایہنوں پلا۔ اچھا، ایہدے چمچیاں پاؤنیاں پے دے۔ ہاں۔ ایہہ چ پانی، ایہنوں منہ چ پانی آؤنا، ایہنوں پلاؤ، آہ دیکھو۔ آ لے۔ آ لے۔ کوئی دانا ماڑا دس دے مینوں۔ نہ، نہ۔ نالے کوئی دانا صاف دس دے۔ جیہڑا صاف آ، کڈھ لیو جی بھائی۔ بہترین دانے آ جی۔ محبت نوں کی کہندے آ مٹھے۔ اوئے، ماڑا جیہا خراب آ گیا وا۔ اوہ تے توں وی تے حساب دے نال، ہن اس حساب نال چیزاں لیا۔ آ توں تھوڑا جیہا ای تکلف ای کیتا، تھوڑا جیہا ای۔ تسی تے دیکھو کنا کیتا استاد جی، ماشاءاللہ۔ ایہہ حساب نال کچھ وی نہیں مٹھے۔ او چیک کر، شاپر دے اندر جوس نکل آیا اوہدا۔ پھل تے پر، اوہ تاں پھل سمیٹ، اس توں پہلے ٹھوساں ساڈے نک بند کرن، میں مزید بیمار ہوواں۔ آ لے جا ایتھے ای۔ آ دے، شاپر دے اندروں اوہدا جوس نکل آیا ای۔ آ فریج دے اوپر والے خانے چ رکھ، میں رات نوں پیوں گا۔ یار، چاہ دے نال تھوڑا تھوڑا لاؤ، بسم اللہ۔ او چل۔ استاد جی۔ اوئے، تیرے واسطے آ، ایہہ کہندے مریض واسطے ہوندے نیں جیہڑے، اوہ کھانے نہیں چاہیدے۔ پیو، تیرے واسطے آ۔ بھائی بابر، پتا چلیا کہ نہیں، ٹیم آئی اے۔ نہیں، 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 من گیا، نہیں، نہیں۔ یار، کسے دے گھر جاوے بندہ، اوہنوں بندہ پتا۔ اچھے طریقے نال جاوے۔ ہاں۔ بھئی اوتھوں میں ہن پھل لے آواں کوئی جیہڑا ریڑھیاں روڑھیاں تے ریڑھیاں روڑھیاں دا نہیں، اچھا نہیں لگدا۔ وچ اس وچ آہ چ پا دے۔ بچیاں نوں وی کھواؤنے آ۔ صحیح دسو، ایس پی سٹور توں لیاندا نا، ریڑھی والا پھل ای۔ ایہہ ہن علیحدہ علیحدہ کر دیو، رل نہ جان۔ ہاں، اوہی کرن لگا دے۔ چنگے چنگے علیحدہ علیحدہ کر دیو ذرا۔ نہیں، چنگے، چنگا تاں وچ ہے ای۔ چنگے چنگے کی، ماڑا کیہڑا وا؟ جیہڑے موٹے میں کیہا علیحدہ کر دیو، پتلے علیحدہ کر دیو۔ نہیں، چنگا تے ماشاءاللہ لیا ای نہیں۔ لیکن ایہہ استاد جی نے کٹھے ای رکھے۔ اتفاق دی گل بھائی۔ لو جی۔ بھا جی نے انار وی لیاندے ہن۔ آہ تاں بچیاں اچھا، ایہہ نا بہتا بچیاں دے ہتھ چ نہیں دینا بھئی صبح شام کھائی جان۔ ایداں ای شاپر۔ نہیں، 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 میں فریج چ لاؤن لگا جی جا کے۔ ایہہ سامنے باجی نے استاد جی، اوہدا بندہ ہے نہیں، ایہہ گھما کے اوہدی چھت تے سٹیا۔ یار، انج نہیں یار۔ نہیں، نہیں یار، اسیں اینے پیسے خرچے۔ اوہنوں میں ہور لے بھیج دیاں گا۔ جنہاں نے پیسے لائے آ، اوہناں نوں پچھ کے دے۔ استاد جی دا کارڈ خالی ہو گیا وا۔ ایڈی دوروں وچارے چل کے آئے آ۔ شاپر چ پاؤ۔ نالے رزق اے، رزق آنے سٹی دا نہیں ہوندا۔ ایہہ جداں تیرے منہ چ پے جائے۔ ایہہ میں نا ہن ترتیب نال فریج چ لا دینے آ خانیاں دے وچ، تاکہ سویرے تہانوں نال ای تھلے نا ٹرے رکھ دیو، کوئی جوس جتھے تے نکلی جاوے، نال نال اوہنوں نال نال تہانوں پلائی جانا۔ نالے ایہدا نا تصویر کھچ کے سٹیٹس لا دیو، پتا لگے رشتے داراں نوں وی کہ کتے توں پھل آیا وا۔ نال نال کم وی کریے، کم وی کریے، چاہ بروا لینی اپنی۔ یار، پر میں صدقے جاواں بھائی بابر توں، استاد جی، بھرا ہون دا ثبوت دتا اس بندے نے۔ اس دن دا نہ نہاتا، نہ کپڑے بدلے۔ نہیں، بالکل نہیں۔ مٹھے دے مگر وچارا۔ اوئے، اوہ وی تے تنخواہ دیندا ای آ۔ اوہ کیہڑا گھٹ کردا وا؟ بے لوث کر رہیا۔ اوہنے کیہا نہاتا کیوں نہیں بھائی بابر؟ اودوں تن تن واری نہاؤن ڈیا وا۔ اوہدی کیہڑا رال ایہنوں رکن ڈئی وچارے دی، اوہ تاں سیٹ بیٹھا وا۔ نہیں، فکرمند ہویا تیرے لئی۔ فکرمند نوں چھڈ دے، 12 12۔ جی۔ آ وے جوس پھل دا میرے ہتھاں نال وے۔ ٹشو دا۔ ایہنوں کہندے آ۔ ٹشو لیا، ٹشو۔ استاد جی۔ مٹھے، تیرے رشتے داراں چ بھار بن جانا وا۔ پھل دے حساب نال چیزاں نہیں آ رہیاں۔ آہو یار، جداں اسیں پھل لینا، اس حساب نال توں کوئی ساڈی اوہ نہیں کر رہیا۔ شادلی، چھری لیا، کٹ کٹ کے پھل وی کر رہے۔ اسیں 80-85 ہزار روپیہ لاتا، توں 3-4 ہزار تے شادلی، چھری لیا، پھل وی کٹ کٹ کے دے۔ نہیں، ایہہ تیرے واسطے آ۔ نہیں، نہیں، مریض واسطے ہوندے آ۔ لعنتیاں دا کم ہوندا نا، تیمارداری واسطے تے آپ کھا جانا۔ کھانا ہے، بالکل نہیں، اچھا نہیں لگدا۔ اینا کو آئیڈیا ہو گیا، میں اگے جا کے اگے کہوں اوہنوں پھلاں نوں کہ تیمارداری والا پھل دے۔ اچھا نہیں لگ رہا ایداں۔ اوہ کی ہویا، سنگلی تڑالی، اوہ جا کے بچے چاہ۔ نہیں، نہیں، اپنا جی بھائی بابر اس دن دا اپنے گھر نہیں گیا۔ نہیں گیا بالکل۔ اوہنوں ہر شے بھلی گئی کہ میرا بھرا بیمار آ، اوہدی جان تے بنی۔ استاد جی نے ماشاءاللہ ہن اوہ جرسیاں وی استاد جی نے۔ لے، چیک کر۔ کوئی بھر کے شاپر دو گے نہیں؟ ماشاءاللہ، اینا رونق لگ گئی ساڈے گھر دا جی۔ 13 دن ہو گئے کم توں چھٹیاں کر رہیا، 1 روپیہ نہیں مٹھے دا پلیوں دوائیاں لیا۔ 15 دن ہو گئے اج۔ حالانکہ مینوں بیمار ہوئے 9 دن ہوئے، اوہنے پہلے چھٹیاں شروع کر دتیاں سی، اوہنوں پتا وا چل۔ میں کہیا یار بیمار ہون لگا وا، اپنا ٹائم نال تیاری کریے۔ اپنے پلیوں دوائیاں لیا رہیا، اپنے پلیوں ہر کم کر رہیا، مٹھے کولوں نہیں 1 روپیہ وی منگیا اوہنے۔ اوہنوں پتا جیکٹ چ پیا ہوندا، کڈھ لیندا اوہ۔ تے اوہدے تے الزام لا رہیا کہ کڈھ لیندا۔ شادی، ایہہ پھل اس طرح دا پھل، فریج تن تے کر دیں۔ ایہہ لا رکھ۔ کوئی تیز کر دے نا ذرا جم۔ گلے نا۔ او تیرے فریزر کتھے دکان والے؟ ٹھیک پئے آ۔ دکان تے۔ نہیں، نہیں، اس طرح کر۔ ایہہ اصل تے اپنا، اصل نہیں کریانے والا، کوک دی فریج ساری خالی کر کے کلا پھل رکھ۔ ہاں۔ او یار، کھان لئی لیاندا، ایہنوں کھاؤ مکاؤ تے ہن رکھن دے، کنجوسی کاہدی کرنی؟ اوہی تے میں کہیا شام نوں کھا لوں استاد جی، ہن تاں میں چاہ پی نہیں بھا جی، نالے تسیں کیہا مقدار نال دینا وا۔ ایہنوں کلے نوں۔ ایہنوں۔ باقی تے کھاؤ سارے۔ اچھا، اچھا، باقی کھان۔ چلو، کٹ لو وی۔ اپنی بھابی نوں کوئی گھما کے نہ مارے فریج۔ اینا پیار نال رکھیا دا، کیونکہ لیک ہیگا سارا پھل۔ استاد جی۔ ہور وی جو چاہیدا وا، جو کھانا پینا۔ نہیں، نہیں، ایہی 1.25 لکھ اے، ایتھے تہاڈا خرچہ بہت ہو گیا۔ بچے وی راضی ہون گے تیرے۔ فریماں لا لیو تھلے پھل دے۔ استاد نے ہوٹل کول جرسی وی منگائی اے۔ اوہ بٹن دبانا گرم کرے گی، بٹن دبانا ٹھنڈا کرے گی۔ اچھا جی، تھوڑی دیر بالکل ٹھنڈا کر دے۔ مٹھے دی بھائی بابر اینا کیئر کر رہیا وا، سچ جداں لت بانہہ ٹٹی اے۔ اوہنوں آپ چک کے واشروم لجاندا، آپ ہر کم کر رہیا۔ آپ بھلیا پیا، اپنا آپ بھلیا پیا۔ تھوڑا زیادہ کر گئے آں۔ عباس میرے اگے چاہ رکھ کے آپ جڑ گیا۔ ہن میں بابر نوں کی کراں؟ ہن توں کی کرنا چاہ رہیا؟ میں اوہ ایہہ کہہ رہیا جی، ہن استاد ہونی وی انعام کرام دینے، ایہی گل کر رہے او تسیں؟ یار، اوہدا نکا بھرا وا، اوہنے نہیں کرنا تے کتے باہروں کرنا کسے نے؟ استاد جی، اوہ پلیوں خرچ کر رہے، مٹھے نوں چاہیدا نہیں؟ اوہنوں پیسے تاں دینے آ دوائیاں دے۔ اوہدے وی چھوٹے چھوٹے بچے آ، اوہ کم توں چھٹیاں کر رہیا، 15 دناں دی دیہاڑی دے اوہنوں۔ اوہنوں چاہیدا روپے 2، 2.5 لکھ۔ اوہدے کوئی منہ چ پانی پا کے نہیں راضی جیہنوں اوہ ہتھاں دانش بادشاہ، تسیں اپنے گلاں چ لگے آ تے پہلے کدی کسے دا پتہ نہیں لیا۔ ہن کی ہو گیا؟ تے پتہ ای لے لیا، گھنٹہ ہو گیا۔ بیڑا غرق کرتا لیس دا۔ استاد جی دے کو آئے سیگے۔ اوہ اگلے گفتگو کر رہے، کوئی گلاں باتاں وی کرنیاں، کالے وی۔ اوہ استاد جی دی ایہہ آ، گلاں باتاں ہون دیاں، اللہ کھلا کھاؤ، کھلا۔ اسیں تھوڑا پھل لے کے آئے۔ نہیں، نہیں، نہیں۔ میں کہندا جان لگا پھل وی لے جاندے۔ ایدھروں تھوڑی رعایت کر دیندے۔ آہ فروٹ کے توڑ کے تے ہونا تسیں۔ استاد جی، اوہ ہاں، لائیو ذرا۔ اوئے، استاد جی۔ ایہدے اندر کوئی چیز آ، ایس رکھ۔ مٹھے، توں میکڈی والا نہ کھا، نہ کھا میکڈی والا۔ مٹھے، نہ کھا توں کچھ، تینوں منع وا۔ سپرنگاں والا جی ایہہ۔ توں نہ کھا فیر اوہی، اوہ جیہڑا تیرے لئی لیاندا، اوہ کھا پھل۔ استاد جی، اگے وی ایہہ کھا کھان دی وجہ توں ای ایداں ہویا۔ نہ یار، اگے توں بیمار آ، پھل تیرے واسطے لیاندا، نہ ایہنوں نہ ککاں کُکاں نوں ہتھ لا۔ ہزار پتہ نہیں کتھوں کتھوں چک کے وچارا استاد جی دوائیاں لیا رہیا اے۔ کون؟ اوہ بھائی بابر۔ اوئے ہزار 54، 54 ہزار روپے لوکاں دینا وا دوائیاں دا۔ مٹھا جی، دیو تسیں۔ ہائے۔ آہ لوہا ٹٹو نہیں دیا۔ بھاجی، تسیں نہ کھاؤ، کوئی نہیں، کیہڑا گلاں۔ او یار، اک جگہ بہہ کے پہلاں چاہ پلاؤ، کی آؤن ڈیا، گیس آ پپی ورگا منہ تیرا۔ توں کرن کی ڈیا وا؟ نرم چیز لے لو۔ آ تڑپی جان ڈیا تے کوئی نمک پاتا کسے نے۔ ہن مٹھے، تھوڑا سائیڈ تے۔ پچھے نوں ہو کالو، ایڈا بہادر نہ بن۔ آہ وٹا ہے نہیں کوئی، وٹا لیا دو، آہ فیر واں جا کے۔ تے یار توں بسکٹ کھا لا۔ ہاں۔ آہ بسکٹ ای آ۔ نہ کھاؤ، ایہہ نہیں صحیح ہیگے۔ تسیں ایہہ نرم کیک لے لو، آہ چاہ چ ڈبو گے نا ایداں کر کے، ایہہ آپے نرم ہو جانا نیں، ایہہ جیہڑا۔ دکھا ذرا کہ نرم کیک۔ ہاں، کرو جی، دسو منڈے نوں۔ ایہہ ویکھیں ہن۔ بہت زیادہ، بہت زیادہ۔ ہاں۔ توڑ کے دکھاؤنا جی۔ کیوں جی؟ بھاجی، ایہہ کلے ای ودھنے آ۔ ویسے فروٹ دے حساب نال استاد جی ایتھے بدام وی ہونے چاہیدے سی، گریاں، اخروٹ۔ چل اوئے، چاہ پی تے نکل، چل دوڑ۔ یار مٹھے، تیرے لئی اینا کوئی اپنا یار ہن کرن گئی، ہن اس توں بعد فیر کاجو کوجو وی لیائی گئی، ایڈا بغیرت نہیں گا۔ بھائی، سٹیپ بائی سٹیپ ہوندا وا ہن۔ ایڈا نہیں کوئی ہوندا، اللہ معافی دیوے۔ نہیں، اس توں بعد تیری کسے نال کچھ وی نہیں آؤ گا۔ اچھا جی۔ اگوں میں وی کہیا۔ جی، چلغوزے ہون گے؟ استاد نے ماشاءاللہ۔ چلغوزے، پستہ، چارے بدام، مغز، بدام، سارا کجھ آؤنا۔ بھاجی، مینوں اگے ای پتہ سی درد دل بندے آ۔ تے مٹھے دی خاطر اپنی زندگی رولتی استاد جی اوہناں نے۔ او کیہڑی زندگی رولتی او بھراوا؟ یار اوہنے کی مٹھے نوں کی اوہنے دے دتا، اوہ مینوں گردہ دے دتا۔ دن چ اوہدے اپنے بچے در در تے رلن ڈئے۔ او نہیں رلن ڈئے، اپر اوہدا منڈا میرے منڈے دے نال لمے پیا وا، کتھے رلنا اے؟ اتے اوہدا منڈا ایہدے بیڈ تے پیا، ایہدا منڈا تھلے پیا۔ ایہدا منڈا وڈی LCD لا کے کارٹون دیکھن ڈیا، میرا منڈا تھلے پٹاکے مارن ڈیا وچارا۔ 24 گھنٹے دن چ 26 گھنٹے سون ڈیا وا، 2 گھنٹے میرا وی سوئی جان ڈیا۔ یار محنت وی تے تھوڑی کردا نا وچارا۔ اٹھدا صرف ایہہ کہندا کی پکا، کھا کے فیر سوں جاندا۔ اللہ تہاڈی زندگی کرے۔ ایہہ کیہڑے کمیں لگے او تسیں؟ ایسے کھاتے ہیں، اگلے کیا کہیں گے ہمیں کہ یہ اس طرح کے مہمان آتے ہیں؟ ہم اعلیٰ دنیا کا پھل لے کے آئے ڈھونڈ کے، ہم نے جو عزت بنائی، تم ہماری عزت مٹی میں ملائی جا رہے ہو۔ تھوڑا سا بھائی آہستہ کھا لو، کوئی بات نہیں۔ ہاں۔ لیکن استاد جی، تسیں وی تے حق ادا کیتا ماشاءاللہ۔ استاد نے ہیٹر دا ایہہ یار، 20 ریڑھیاں، میں کہیا نہیں، اوتھوں ای لینا جتھے کوئی اعلیٰ چیز نظر آئی۔ اعلیٰ چیز نظر آئی۔ کنی بحث کیتی استاد جی۔ اوئے۔ نالے ایہہ دینا ای نہیں سی۔ چیزاں دا پچھان کسے کسے نوں ہوندی آ۔ تہانوں پچھان سی، تسیں لے کے آئے آ، باقی نال اوہناں نوں پتہ ای نہیں لگنا سی۔ اوہناں نوں پتہ سی کہ بیمار دا پتہ کرن جا رہے آ۔ ہاں جی، کیہڑی چیز چاہیدی آ۔ لے کے آئے۔ پڑھے لکھے لوک۔ بیسیکلی نا اوہنوں پتہ سی کہ استاد جی کول مریض آ، کوئی چھیڑیا نہیں جانا۔ اوداں دا لے جیہڑا گھٹ محنت والا ہووے۔ ہن صدقے والا وی لبھنا استاد جی۔ استاد جی، اگر تے میں پھل کھا کے، اگر میں تندرست ہو گیا، ٹھیک اے، نہیں تے پھل دی شراب کڈھا لو ساری۔ جتنا پھل وا۔ ہیلو جی۔ چلو، چلو۔ آہ ساڈی قدر ہون ڈئی اے۔ آہ ساڈی قدر ہون ڈئی اے۔ توں قدر کر گیا۔ یار تینوں دے دتا وا، ہن شراب بنا، لسی بنا، کٹ کے کھا، جوس بنا، تیرا ہو گیا۔ ہو گیا، صحیح اے۔ اچھا استاد جی، اوہ بکرے دا تسیں کہہ رہے سی، بکرا وارنا مٹھے توں۔ دے دیو، وار دینے۔ ہیں؟ دے دیو، وار دینا۔ کنے کو دا آ جائے گا ایتھوں باہروں؟ 40-50 ہزار دا آ جاؤگا۔ چنگا بکرا دیو نا، ماڑا نہ دیو۔ جدوں وارنا ای اے، چنگا وارو۔ ایہہ نہیں صرف وار کے واپس کر دینا۔ ایہنوں پیسہ نا، اوہ 50 روپے والے گوشت تے لگا چیز۔ کیہنوں کر دینا واپس؟ استاد نے آن لائن ہیٹر دا وی آرڈر کیتا مٹھے لئی۔ کاہدا؟ ہاں جی۔ ہیٹر دا۔ مٹھے نوں میں گرم ٹھنڈے آ۔ باقی استاد جی، مینوں لگن نہیں ڈیا مٹھا بیمار۔ ہالے وی؟ ہاں جی، مینوں نہیں لگن ڈیا۔ اک کیک رہ گیا پچھے، ہالے وی نہیں لگن ڈیا تینوں؟ اوہی تاں میں کہن ڈیا، مٹھا۔ میرے بچے دی بانہہ کھا جا کیچپ لا کے، فیر ٹھیک آ۔ چھوٹا ابراہیم توں تل دیواں اپنا۔ اوہ اپنا مقدر کھان ڈیا واں۔ نہیں، دس دے، تینوں آل سنگر کر دیواں۔ نہیں، میں نصیب کھان ڈیا اپنے۔ تینوں اپنی امی دیاں پاپڑیاں بنا دیواں، فیر ٹھیک آ۔ ہن توں کی کہندا؟ ایہہ نصیب نہیں ہوندے ایداں۔ نہیں، نہیں، نصیب ایداں نہیں ہوندے پتا، لمبے ہتھ نال نصیب نہیں ہوندے، نصیب آپ آؤندا وا۔ تیرا اوہ تاں گٹ جان ڈیا وا۔ جا آلو بھرا دی کڑاہی بنا دے ایہنوں، شاید ہٹ جاوے۔ جا بھرا دی کڑاہی بنا۔ میری گل سن لا، اوہ جیہڑے کنو ساڈے نہ یار، ہن نہ کچھ لیائیں یار۔ اوہ ویسے وی کم چلا سر جی۔ جاؤ جی، ہن بچے لیاؤ جی، تاں اپنی رسم دے بچے اک اک واری دے دو۔ 5، 7 سال۔ تیار ہو رہے، بچے تیار ہو رہے آ جی۔ 50 والے؟ نہیں، نہیں، 50 والی ایہہ ہے، آئٹم نہیں سی 50 والی۔ چانپاں دی خوشبو۔ یار، اوہنوں تے بلا اوہنوں۔ ہاں جی، ماشاءاللہ، گھروں ہی مریض لے کے ٹرے تسیں، میرا کی پتہ لین آؤنا؟ گھر وی مٹھا جی، ماشاءاللہ، مزہ آ گیا۔ توں مزہ آؤنا ہی سی۔ اوہنے رستے چ کہہ تا سی، کہندا، "استاد جی، مینوں مزہ نہیں آؤنا۔" فیصل نوں جدوں بیمار ہوندا نا، اودوں بہت مزہ آؤندا۔ ہاں جی۔ مینوں تیری نہیں چس آؤندی، مزہ۔ تیرا چس نہیں کہندا ہوندا۔ توں ایہہ استاد جی چھٹیاں تے ایداں لگدا ہلکا ہلکا لاگے ہی پھرن ڈیا۔ یار، ایہہ تندرست آ۔ سانوں استاد جی، اوہدی کیئر ہی نہیں ہون ڈئی وچارے دی۔ کوئی کیئر نہیں ہوندی۔ اوہ میں کہندا کی حال ہو گیا؟ بس کریا کرو استاد جی، اوہ روندا فون تے، قسم والی گل۔ تے اوہ کہندا میں سپ پالنے آ۔ کون کہندا؟ اوہ اوہدا بھرا۔ اوہ وی ایہی کہی جان ڈے، اوہ وی ایہی کہی جان ڈے۔ نہیں، نہیں، بھائی بابر نے نہیں، اوہ اپنی جان تلی تے لے کے اوہدا علاج کراندا پھردا وا۔ تینوں میں ریکارڈنگ سناواں ایہدی، کی کہن ڈیا؟ یار، اوہدے دل چ جو مرضی آ، پر اوہنے وڈے بھرا دا حقوق صحیح ادا کیتا۔ بالکل۔ باپ بن کے ایس ٹائم پالن ڈیا مٹھے نوں۔ اوہ کہندا میری کیئر ہی نہیں کرن ڈے یار، ایہناں نوں روپئے دی پئی اے، روپئے۔ کیئر نوں ہن وچارا میں باڈی مساج کردا کرے، کیئر سارا کجھ دوائیاں بوٹیاں تے خرچہ کری آؤن ڈیا، وچارا اوہناں کی کرے۔ گلی جگہ آپ پہ سکی جگہ تے۔ نہیں، ایہہ رسم بہت پرانی ہوئی کالے جی، بسکٹ کھا کے وی ایکٹو نہیں، میں تیرے تھپڑ بہت پیارا مارنا ای۔ سب توں بہت بسکٹ کھادے، سب کجھ ایکٹو کرن ڈیا۔ آہ دیکھ لے، چست آ، میرا پتہ لین آئی، لیکن میں دل کردا میں اپنیاں دوائیاں دے دواں۔ مٹھے نہ کر یار، توں ایہہ بے غیرتی کر رہے نیں، تیرے گھر آئے آ، بس توں ایہہ تیرے گھر بیٹھے۔ ہلے جائے نا استاد جی، میں نیبولائزر کرنا اس بچے نوں، میں آکسیجن دینی اے۔ میں تندرست کر کے کڈھنا گھروں۔ احتیاط نہ کریں مٹھے ہن۔ نہیں، ہن میں کرنی پینی۔ نمکو کتھے اے؟ کی اے، شراب پیتی اے؟ نمکو کاہتوں؟ ہاں بھائی، ہوندے نے۔ شراب پی کے ہٹے۔ آہ نمکو ہوندی اے پتر، ایہہ توڑی وڈا نہیں کھانا، نمکو آ۔ چل پکا۔ یار، ویسے تسیں بے غیرت او، جدوں ایداں سامان واپس جاندا ہوندا نا، تے اوہ کنا کجھ وچ پیا ہوندا تے گھر دے کہندے، "دیکھو کتنے تمیز والے پروہنے تھے، تھوڑا تھوڑا کھایا۔" ہن ایداں پلیٹاں خالی واپس جان گیاں، کی سمجھن گے؟ تے جیہڑا منا نال فروٹ دتا اوہ کدھر جانا؟ یار، ایہدا پھل واپس، ایہدے چار پنج کوترے کڈھ کے وچوں دے دے۔ توں نکل اوئے۔ میرا دل کردا تے رہنا۔ ہن میرا پتہ نہیں کدوں کدے بھکھے سی۔ آ لے۔ نمکو ساریاں دی تھوڑی تھوڑی پا دے۔ یار استاد جی، بھائی بابر نوں حالانکہ آپ کسر آ ساہ دی۔ ہاں۔ اوہ ایہدے مگر بھجے پھردے۔ ساہ چڑھ جاندا اوہناں نوں۔ ساہ چڑھدا اوہناں نوں، پوڑیاں لتھدے ہسپتالاں چ چکر لا لا کے۔ مٹھے نے اوہناں دی قدر نہیں پائی۔ اچھا، ہن قدر نوں بھراوا ہن میں کی دس دے، میرے کول 24 گھنٹے ماشاءاللہ رہندے۔ یار بابر، ایہنوں سگرٹ دے دے، تیرے کول ہیگا سگرٹ، ایہنوں دے دے۔ میں تیرے دردے نوں سمجھن ڈیا۔ بھائی بابر، سوپ مل جائے گا، سوپ، سوپ؟ ٹوپ کاہدی؟ نہیں، نہیں، سوپ۔ اوئے، سوپ ماما میں او یار، سوپ، ٹوپ نہیں، سوپ کہہ رہے۔ اس نے پئی اے ٹوپ، میں جیب چ رکھی ہوئی اے۔ گھوڑے والی۔ نہیں، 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 سوپ دی بھائی بابر گل کر رہیا۔ ایہدا نٹ ڈگیا سیگا۔ بڑا تہانوں میں کہیا نٹ ایہدا ڈگیا وا۔ بھکھ دے نال میرا پر اوکے آ ہن۔ ہیں؟ مینوں ملنا۔ بھکھ دے نال نا۔ بھکھ؟ توں لے کے آ رہیا وا۔ 2 منٹ تاں ٹھہر جا، ہن پکن تے ڈیا ہن۔ پتہ نہیں کیوں کمنی شروع ہو گئی۔ بھائی دا اک مالٹا کڈھ کے دے بھائی نوں۔ بھائی ٹیوشن دے، بھائی مالٹا کڈھ کے دے۔ بابر کہندے کوئی نہیں ملنا۔ جسم کمبن ڈیا۔ آ پکھا چلا بھائی۔ نہیں، نہیں، میں تہانوں مل کے جاؤں گا، بابر، کوئی نہیں۔ چل یار، بس کر، کل نوں توں کی سانوں وی بے عزت کرا رہیا یار۔ استاد جی، ایہہ اچھا لگدا بندہ اگے پچھے۔ مٹھا چک لیندا، فیر ایہدے میڈیسن the time آ۔ ہر میدان چ استاد جی وڈا کیتا مٹھے نوں بھائی بابر نے۔ بیمار ہویا، اوہ اپنے بچیاں نوں بھل گیا، اوہ رلدے پھرن ڈے۔ او نہیں بھلیا بھراوا، پہلے پروٹھا کڈھ کے اپنے منڈے نوں دیندا وا۔ ہلکے تے کداں پئے سوچ سوچ کے۔ صرف تیرا سوچن ڈے مٹھے۔ صرف تیرا کر کے۔ اوہ وی وچارا کم چھڈ کے گھر بہہ گیا۔ جگراتا بھراوا، جگراتا۔ اوہ وی اوہدا چنگا بھلا پانا سگرٹاں دا کم سی۔ صحیح گل۔ اوہ وی چھڈ کے بہہ گیا۔ اوہ وچارا اک باہر بیگاں دا سلائی دا کردا، اوہ وی پچھلے کمرے چ صرف ایہدے چکر چ۔ اوہ ایہہ نہ ہووے کسے طرح مٹھا آواز دیوے، بابر ستا ہووے تے آہ جاگدا ہووے، ستا ہووے تے اوہ اگلے ایداں کردے پئے سارے۔ کیئر کردے۔ لیکن ماشاءاللہ سارے سات برات ہیں ہم ساتوں کے ساتوں شیر۔ ہائے ہائے۔ ماڑی جیہی آواز دیندا، سارے اٹھ کے بھج کے کنڈی بند کر لیندے آ۔ لیکن ایہہ وا کہ سارے ستے ہوندے، میں جاگدا ہوندا۔ ایہہ سننا بھاجی، چوکس۔ بھاجی، مٹھا اینا بیمار ہوندا اے تے بھرا ڈاکٹر سوسی کول ٹیکا لوا رہیا اے۔ سوسی۔ برگر والے کول؟ ہاں جی، اوہدے کول بھائی۔ ڈاکٹر سوسی کول جا کے دوائی لئی اے۔ آہ دیکھ لو، نو بسکٹ۔ وڈے کیپسول کھا رہیا ڈبل۔ نہیں یار مٹھا جی، شرٹ میری پائی۔ چیک کر۔ سب کجھ تہاڈا ہی اے۔ بغیرتی چیک کر لے۔ تہاڈا ہی استاد جی سارا کجھ۔ نگ کیہنوں دسیا ڈاکٹر؟ اوئے میرے مولا۔ اچھا، مینوں جداں ایہہ اے سی اوہ ویچتا وا، ایہہ نواں وا۔ ایہہ نیٹ وی تہاڈی آ۔ ہاں جی، تیرا گھر دیکھدے نہیں، پچھاندے آ۔ لبھدے آ۔ استاد جی، جیہدے گھر وی جاندے، ایداں ہی کردے آ۔ اپنے حصے دے پیسے وی اوہنے مٹھے نوں چھڈ تے کہ یار مٹھے، توں سٹار بندہ وا، گڈی گڈی رکھ۔ نہیں جمنا بھائی بابر تیرے ورگا بھرا کوئی۔ اللہ ہر کسے نوں تیرے ورگا وڈا بھرا۔ آمین، آمین۔ توں آپ پریشان ہو گئے، میں تے اینا اچھا ہے ہی نہیں۔ آپ پریشان ہو گئے کہ مینوں کیوں کہی جاندا۔ بس پڑھو بسم اللہ، جتھے اینی نہیں چھڈی، ایہہ وی نہیں چھڈ۔ دفتر چوں اینیاں چیزاں لیاندا، استاد جی دفتر چیزاں ویکھ کے آہندے آ، مٹھے دے گھر میں ویکھی سی۔ اوہ دے اوہناں دا کم چیک کر، ریموٹ چیک کر۔ ہاں۔ اوہ ڈبی ایڈی کو ملدی، اوہنوں دیوار نال لائی، کوئی چلائی دا۔ ہاں جی، لیکن استاد اوہ چیک کر، کتھے ٹنگیا توں؟ امی نے کہیا پیپر نہ خراب ہووے۔ ایہہ وی چیک کرو، ایہہ لبھن وی نہیں ڈیا دفتروں۔ فیصل صاحب، میں تہانوں پہلے کہیا سی نہ بہتے پھل تے پیسے لاؤ، تسیں فیر ٹینشن چ آ جاندے۔ اودوں توں خرید لیا اینا بڑا، ہن توں ٹینشن چ آیا۔ استاد جی، مینوں بھکھ لگی ہوئی۔ کھچڑی نہیں مٹھے پئی؟ ہاں جی۔ کھچڑی پکاؤنی آ۔ کی گل، پانی نہیں رکن ڈیا؟ چانپاں دی خوشبو آ رہی۔ نال دیاں لو آئے۔ استاد جی، اک بندہ، اوہدا اپنا گردہ نہیں کم کرن ڈیا۔ اوئے۔ لیکن اوہ دن رات مٹھے دی کر کر کے بھجا پھردا وا، اپنی بیماری نوں بھل کے۔ سن گل یار، توں بھائی بابر، ایتھے بھائی بابر ویچن آیا وا؟ بھائی بابر دا کیہدا ریٹ لاؤن ڈیا چڑھ چڑھ کے؟ بھائی بابر تعریفاں کری جاندے آ، تینوں اوہدی کاپی کڈھ دیواں جیہڑی نال پئی ہوندی اے۔ مٹھے، توں اک شے بھل گیا وا۔ تیرا بھرا نہیں ہیگا وڈا ایداں دا۔ میرا استاد جی ایداں دا نہیں آ۔ اوئے آہ لے جا بھراوا، ایہہ لے جا، میرے کول تے دو تن ہور آ۔ لے جا۔ نہیں، پر جو تیرے لئی ایہنے کرتا نا مٹھے۔ اوئے ایہنے کی کرتا بھراوا؟ 100% بیٹری ہوندی، 50 منٹاں مکا کے آ جاندا۔ نہیں یار، کجھ کردا تاں ہے نا۔ کر رہیا۔ مٹھے، کھنگیا نہیں، توں بھل گیا۔ میں کھنگیا وا، لیکن پتر کھنگن دین نہیں ڈئے تسیں مینوں۔ استاد جی، ایتھے فوڈ پانڈا منگاؤ نا، اوہ وچوں اک پیس پیزے دا کڈھیا دیندا وا۔ کہندا، "بھائی، مینوں وی راہ چ بھکھ لگدی اے۔" آہو، صحیح گل۔ تسیں دیکھیا استاد جی، احمد گارڈن؟ اوئے۔ ہاں، نہیں، میں کہیا گلی بن گئی آ۔ میں پہلے جدوں میں، سڑک وی بن گئی باہر۔ ہر چیز اوکے استاد جی، ہن ایہہ روڈ بنن لگا وا۔ 19 لکھ روپے مرلہ جگہ ہو گئی اے۔ ہیں؟ اوئے۔ ایہہ پراپرٹی the rate 1 crore 10 لکھ روپے لگا وا۔ میرا ساڈے دا چار مرلے، 1 کروڑ 10 لکھ لگا۔ میری امی اڑ گئی، امی کہندی 70 دا ہی دینا۔ ہاں، ہن سمجھ آئی کیوں بھائی بابر ایدھر ہی اے۔ سمجھ آئی ہن؟ پتا لگ گیا۔ میں تے کہیا تینوں دسنا سی، میں چلو میں دستا۔ تیرا ہن کی پروگرام آ آؤن دا کم تے؟ یا اسیں آ جایا کریے فیر روز؟ تسیں روز آ جایا کرو۔ میں کہندا 25 تریک تک کر لیندے۔ ایہنے کل آ جانا استاد جی۔ کل آئے گا استاد جی۔ اسیں روز آئے نے، کل توں جانا شروع کر دینا۔ 25 تے کیوں؟ 25 تک تینوں کیہنے کہیا وی 25 نوں توں ٹھیک ہونا؟ سیلری لے کے میں کہیا۔ کملیا، توں سیلری نوں، استاد جی نوں تیرے نالوں سیلری چنگی۔ ہاں۔ ہن ٹک جان گے۔ ہنے ای، جنے مرضی لے توں۔ سیلری دا کیہڑا ویلا مارے۔ بھائی بابر توں وی اگے جے تیری کسے نے کیئر کرنی اے تے استاد دی۔ استاد نے کرنی، بالکل۔ نہیں جی، استاد تاں بس کر یار، کی کرنے آ بغیرتے۔ اوہ کی سوچن گے، خالی پلیٹاں وی نیں، بھکھ پئی ایہناں نوں۔ نہیں بھائی، نہیں اچھا لگدا یار، تیری مہربانی، اچھا لگدا۔ سمجھاؤ بھائی بابر ایہنوں یار۔ تن ہن ایداں جان گے تے فیر۔ نہیں، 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 ماڑی گل اے۔ مٹھے دا پتا لینا اے استاد جی، میں اوہ گلاں چ لگ گیا سی مٹھے نال۔ مینوں ویسے ہی ترس آن ڈیا مٹھے تے۔ لگے، کھا لو کوئی۔ آن لائن کنی دیر چ آ جائے گا ایتھے؟ ہاں جی۔ آن لائن نہیں، ایتھے آف لائن ہوندا وا۔ کی آن لائن؟ پیزا پوزا۔ ہنے آ جاندا۔ کتھوں؟ تسیں کہو آن لائن۔ کہو۔ On line. آ گیا۔ پڑھ لیو۔ مٹھا کہندا کہ اوہدا استاد جی ذہنی توازن نہیں صحیح، اوہ ویکھ لو کداں خدمت کرن ڈیا۔ کیہنے کہیا ذہنی توازن صحیح؟ جنا ایہدا صحیح اے، ساڈا کسے دا وی نہیں صحیح ہیگا۔ ہن ایہدے سامنے کہندے آ بھاجی باہر۔ او بھراوا، تیری سوچ اے، جنا ایہدا ذہنی توازن صحیح، امی کول وی لئی جاندا، میرے کول وی لئی جاندا۔ اوہ سارے پاسوں ایکٹو آ۔ یار، امی کولوں تے لینا، اوہدا پتر اے، ماں کولوں لینا۔ میرے کول لینا۔ توں کماؤنا وا۔ میرا وڈا بھرا وا۔ لیکن استاد جی، سنائی تے نہیں نا کرنی چاہیدی۔ اگر میں مثال دے طور تے اپنے چھوٹے بھراواں نوں دے رہیا یا میں وڈے بھرا نوں دے رہیا، تے میں کدوں کسے نوں سنائی یار، اوہناں نوں وچارے نوں پتا ای نہیں آ، ایہہ اوہنوں دسدا ای نہیں۔ ایہناں نوں تاں PKR چ رکھیا اوہنے۔ ہاں جی۔ راز دیاں گلاں۔ USD چ نہیں گئے۔ USD چ تے اوہناں نوں دسیا ای نہیں۔ اچھا جی۔ اوہناں نوں PKR چ گھمائی جا رہیا، 1400، 1800، 1900 پاکستانی روپیاں چ۔ اوہ اوہناں دے حساب نال مٹھا تنگ پھنگ ای آ۔ ہاں۔ اوہناں توں۔ ایہناں نوں ہن اسیں کی دسیے وی کی بندا وا ایہہ کر کے رات نوں۔ ہائے ہائے ہائے۔ آہ تھلے پیا ہوندا وا، ایہہ نال بیٹھا ہوندا۔ لیکن اوہناں نوں ایہہ تے نہیں پتا وی ایہدے کی ریٹ نیں، کی حساب آ۔ اوہنوں میرا بہتا پتا وا۔ نہیں پتا اوہناں نوں۔ جی میل والا میسج توں دیکھدا واں۔ اوہ مینوں دس دیندا، ڈبل نہیں کھلیا تیرا۔ نہیں، USD دا نہیں پتا۔ USD دا پتہ اے؟ بھرا۔ او ڈالر، امریکن ڈالر۔ ہاں جی۔ مٹھے قسمے ایہناں نوں چاہیدا، ہن ایہناں نوں چاہیدا مٹھے نوں، ماشاءاللہ، کہ تناں چونہاں مہینیاں دی ایہدی گیم آ۔ اودھر کتے کنال روڈ تے 5 مرلے دا ڈبل سٹوری گھر لوے کتے، سارے اودھر جان۔ صحیح۔ اوہ ماں ساڈی اوہ کہندی، میرا بندہ ایتھے سی بھائی، میں نہیں ایتھوں چھڈ کے جانا، اوہدیاں یاداں ایتھے نیں۔ استاد جی، سارے بھین بھرا ایتھے آ، فٹافٹ آ جاندے، مینوں آ کے چک چک لیندے آ۔ ایہناں دی مہربانی دا پیار آ، مینوں سانبھی پھردے آ۔ استاد جی، اوہ بھائی 24 گھنٹے ایہدی کیئر کر رہے آ تے مٹھا کہندا ایہنے ای میرے تے کچھ کرایا۔ اوئے ہوئے۔ انج دے الزام سنے گا تے اوہدا دل ٹٹے گا نہیں؟ نہیں، ایہہ پٹی وی چلی پرسوں چوتھ تے۔ ایہہ تاں تسیں کولوں لایا وا۔ نہیں، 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 بھا جی کہندا اے۔ اچھا۔ قسم والی گل جے، دوکے شکل دا ہوندا کہ استاد جی، وڈے خدمتاں کر کے وی، سارا کجھ کر کے وی اوہناں دے ناں نیکی۔ او یار، جیہڑا وڈا، ہن اوہ وڈا بھرا نا، اوہ ہن پتر ورگا ای اوہدے ورگا، بھرا نہیں ہیگا چھوٹا۔ نہیں استاد جی، اوہ اوہنے پتراں کول ای ویکھنا وا۔ اوہ کیوں سنائی کراندا؟ اوہ کوئی نہیں سنا رہے۔ استاد جی، بھائی فیصل توں 2 گھنٹے لگا سی، جے اوہنوں غصہ آیا مینوں پھڑ لئیں۔ ہیں؟ ایہنوں تاں زیادہ ای رون لگ گیا۔ غصہ کا نہیں، نہیں بھا جی، غلط۔ نہیں بھائی فیصل، ایہناں نے نہیں۔ ہن کی حل کڈھدے فیر؟ اوہ اکھاں تے پردہ پایا یار، 10 بھراواں دے۔ یار، یار، نہیں، حل پتہ کی گل؟ 3000 ڈالر مہینے دا ٹک ٹاک توں، تن تیے 9 لکھ ہو گیا۔ 3000 ہفتے دا۔ 75 کر لو۔ 9 لکھ، نو کڈھ دے لگ بھگ۔ ہاں جی، مدثر ولوں وی۔ 150 ڈالر روز دا ہووے، 4500 ضرب 282 کر۔ 4500۔ 4500 ضرب 282، کنا؟ ہیلو۔ 13 لکھ روپے۔ 13 لکھ روپے سدھا سدھا۔ روز دا؟ تقسیم 30۔ نہیں، نہیں، مہینے دا یار، ایڈی وی نہیں اگ لگی۔ اچھا، ایہدے چ میں روز دا پاؤن لگے۔ جمع۔ اپنی سیلری وی ایہدی پا لا، دو پا لا۔ چل گھٹ ای لوکاں دے سامنے۔ لاہور والے چینل والے۔ اوہ پوڈکاسٹ وی۔ اک ہور، ہاں۔ آہ 24 تے جیہڑا میں لوایا 3.5 لکھ، اوہ وی مہینے دا پا۔ سالیا 3.5 کروڑ پا تا۔ تے ایہناں سادہ کھان نوں نہیں بچن ڈیا۔ 18 لکھ۔ 20 کو نوں ہتھ لا رہیا وا۔ 25، 22، 24۔ 22، 24۔ رانے مدثر والا۔ کوئی نہیں، اللہ دے۔ ہاں۔ سٹوڈیو والا تاں۔ روڈ سٹوڈیو والا وی پا، سلمان والا وی پا۔ 1.5 لکھ پا۔ سلمان والا اکٹھا پا کے اینا بن جاندا۔ 4 لکھ روپے، 4۔ نہ رویا کر یار۔ 25 کو لکھ روپے مہینے دا، 20 کو لکھ روپے، چلو لا لو، 20 لکھ لا لو۔ زیادہ سے زیادہ۔ تے جیہڑے فروٹاں چ وچ یار، اک منٹ، 20 لکھ روپے مہینے دا۔ تے پیواں بجا وڈا بھرا اوہدا سوٹ دے۔ اوہ نکا وچارا بیٹھا دکان چھڈ کے گھر، اوہدی کٹنگ چیک کر لے۔ 20 لکھ روپے مہینہ، اوہدی کٹنگ چیک کر۔ ہاں جی، موگلی بنیا۔ ٹھیک اے، اوہ اندر اک وچارا تینوں میں وکھاؤنا ہنے، اوہ زمین تے اک ادھی سلائی مشین رکھ کے اتے سی جا رہیا۔ استاد جی، اوہ ورسٹائل ہیگا اے، سٹائل ہیگا اوہدا، فیشن ہیگا اے۔ اوہدی ادھی مشین اوس کمرے چ آ، جیہڑی پچھلی انج انج کرن والی، اوہ ایدھرلے کمرے چ آ۔ اودھر کپڑا دے کے ایدھرلے کمرے جا کے انج انج کردا۔ ہاں جی۔ اودھر اک منڈے دسدا بئی کنا کو سپ گیا۔ تے 20 لکھ روپے مہینے the side تے کری جا رہیا۔ آہ ماں وچاری، اوہنوں وی ایسے چکر چ لایا بئی ہے نہیں کچھ۔ بڈھی پالی جا رہیا، بس بڈھی نوں بس اوہدا ای سارا حساب کری جا رہیا۔ ایہی گل اوہ کہندے، استاد جی، اوہ کہندے کہ اوہدے نال وی کرے، لیکن یار اچھا، توں اصل چ ایہہ گل کرنی اودوں تاں کہہ رہیا سی۔ ہاں جی۔ پر توں ہمت کردا میرے کول، میں ہمت کیتی نہیں سدھی۔ استاد جی، تسیں وڈے ہن۔ ہاں، گل اگر منہ تے کیتی دے نا۔ ہاں، توں ایویں لکو لکو کے اوہدا بابر بابر، اوہنے اصل گل دس۔ اوہناں تے وی خرچ کرے نا استاد جی، اوہ ایہدی خاطر جان۔ مینوں لگدا نمکو دے وچ نا کوئی کالو دی فیورٹ آئٹم ہیگی وچ۔ اے چک چک کے کھان ڈیا۔ یار، کھان ڈیا یار، مٹھے۔ لگدا کوئی سو یار، میں نصیب کھان ڈیا، میں بار بار کہی جاندا۔ نصیب نہیں توں کھان ڈیا، باقی سارے وی، تیرے بانہہ بڑی لمبی آ۔ نصیب تاں بھائی تسیں کھا لیا ہن، سارا کجھ کھان لئے آ۔ اس توں علاوہ وی کھائی دا۔ اچھا، نصیب پتہ جتھے 15 بندے بیٹھے ہون۔ ایہہ مک گئے نصیب تے ہن۔ 15 بندے بیٹھے ہون تے 15 بندیاں دا لنگر ہووے نا، تے نصیب 15 بندے دے حصے دا ہوندا اے، 15 حصیاں چ۔ ٹھیک اے، توں 11 دا توں کلا نصیب کھا گیا۔ اتوں قسمت وی کھائی آ۔ ست بسکٹ کھادے۔ ایدھر بھائی فیصل وی بیٹھے آ، میں وی بیٹھا، اسیں تے اک واری وی نہیں کھادی ہیگی۔ ہیلو بھا جی۔ ہاں۔ یار۔ ہن ایہدے نال لاؤنی آ۔ آ لو جی۔ استاد جی، وڈے بھرا نوں باپ دا رتبہ کیوں دتا گیا اے؟ بھا جی، اٹھ کے اٹ مار میرے، فیر سیٹ اے۔ اٹ مار دے میرے۔ ٹشو دینا، عباس صاحب۔ اصل میں ایہدی جگہ ہوندا نا، تسیں میرے بھراواں دے کپڑے ویکھ کے کہنا سی، یار، ایہہ کون شہزادے لگدے۔ استاد جی، بوسکی دا سوٹ پایا تسیں، ماڑا کہی جان ڈئے۔ نہ یار، مذاق نہ اڑاؤ اوہدا۔ اک اوہدے ہے نواں ای آ، ویسے چمک مری ہوئی ایہدی۔ او میں صدقے جاواں۔ بڑی بڑی میں کہندا نواں ای آ، فیر چمک مری اے۔ مٹھے، مینوں لگدا تیرے تے کسے نے کچھ کرتا وا۔ ہاں جی۔ آن نے نا تیرے تے کوئی پیشاب کرتا وا۔ اللہ میرے پت دیاں خیراں کرے۔ لیا، آن نوں لیا، اوہنوں کہہ گراہی دا ٹائم آ، جا۔ جا لیا آن نوں، اوہنوں کہہ لیا۔ گراہی دا ٹائم۔ آن نوں لے جا۔ گراہی دا ٹائم آ، جا۔ اگلا پور لیا۔ نمکو بچ گئے تے نال ای اوہنوں لیا۔ واہ واہ۔ نہیں، پیزا آرڈر کراں؟ ہیں؟ پیزا آرڈر کراں؟ او نہیں، پیزا آرڈر لے۔ ایتھے 450 دا تے لارج پیزا ملن ڈیا۔ نہیں، 450 بھائی جان دے، پتہ 600 دا منگایا لارج۔ اوہ اوتھے ہی جاواں گے استاد جی۔ گوبھی کنے روپے کلو سی؟ یار، اوہ رستے چ دال چول کھانے۔ آہو استاد جی۔ دال چول؟ آہو۔ اوہ ہدایت والے مٹھے۔ ایتھے تہاڈے محلے اینیاں چیزاں سستیاں، 20 روپے کلو شلجم، 30 روپے کلو گوبھی۔ اوئے، اوہنوں تے بلا اوہنوں، اوہ بیگاں والے نوں۔ اچھا جی۔ تے رکھ دیندے آں یار۔ چلو، کوئی نہیں۔ اللہ پاک تینوں صحت تندرستی دیوے، ٹک کے ریسٹ کر۔ استاد جی نے کہیا وا کہ کوئی ٹینشن نہیں ہے، شو ہے نا 4 دن، کوئی رولا نہیں۔ نالے تینوں پتہ میں چھٹی دے حق چ نہیں ہیگا۔ ہاں، توں محنتی بندہ۔ محنتی بندہ، گھر پے کے میں ہور بیمار ہو جانا، میرے کدے نک تھڑکنا نا کدے، مینوں خوف جیہا طاری ہو گیا سی۔ نہیں جے ایداں رل کے آؤنا، اکٹھے ہو کے سویرے کم تے چلدے آں۔ آہو۔ استاد جی نے ایہنوں، نوں کہیا سی میں پیسے دؤں گا، جاندا ہویا کھا ویں اوہنوں۔ ہن اسیں آپ آ گئے، استاد جی دے دن گے تینوں کوئی۔ آ جا۔ آ بیگاں نے بھائی استاد جی۔ ادھر آ سامنے۔ ایتھے بہہ جا توں۔ دکان کاہتوں چھڈتی اے؟ اوتھے استاد جی لڑائی ہو گئی سی۔ ایہہ وی لڑائیاں۔ کیہدے نال؟ اوہ دکاندار۔ کرایہ کنا سی؟ 4000۔ یعنی کہ 13 ڈالر۔ ہاں جی۔ بہت اچھے بھائی۔ اک منٹ توں وی گھٹ۔ 13 ڈالر۔ ہاں جی۔ پہلے 5 منٹ دی گیم استاد جی، ایداں اے ڈبل ٹیپ دی۔ ایسے بے غیرت خون سفید لوکاں دے ہو گئے۔ اپنا کالو روفی صاحب، تھوڑا ایتھے بہو، ایتھے۔ استاد جی۔ اچھا، فیر دکان چھڈتی؟ ہاں جی۔ مالک نوں نہیں چھڈیا۔ اچھا، تے فیر ہن ایتھے ہور کوئی دکان کیوں نہیں لئی؟ گھر بچے نہیں نا ہیگے سی، اس کر کے۔ ہن اوہ کمرہ ویہلا پچھلا؟ ہاں جی۔ تے کم کر کے دینا کیہنوں؟ کی بناؤنا؟ بس کوئی دوست وا اوہناں دے۔ کی بنا رہیا واں؟ چھوٹا پاستا بنا رہیا۔ سکول والا؟ ہاں۔ بچیاں دا؟ ہاں جی۔ مٹھا نہیں کوئی سپورٹ کردا تہانوں کوئی؟ اوہ تاں جایا وہ۔ کی مطلب؟ اوئے اورے آ۔ شام کو جا۔ آ لے مٹھے دا منڈا چیک کر بئی۔ دھیان سے نیچے بھی دیکھو، نیچے بھی۔ دادا ابو، دادا ابو۔ ادھر سے، ادھر سے۔ دادا۔ چاچو، چاچو۔ ادھر سے۔ نیچے بھی دیکھو۔ اورے آ۔ چلو۔ دادا ابو جپھا ڈالو۔ او توں ایڈا دا ایڈا کی آ؟ کدوں سال ہو گئے آن، آن، آن تے ایڈا کی آ توں ہلے تک؟ اورے آ۔ بیمار ہو گیا، چڑچڑا ہو گیا وا۔ چیک کرو منٹ، منڈا۔ اوئے، آ تے ہے ہی نہیں کوئی۔ ایہہ چڑچڑا ہو گیا وچارا۔ کی ہو گیا؟ ڈر جاندا ہن جو بیمار۔ چڑچڑا ہو گیا، پٹاخہ نہیں۔ پا دے ایہنوں وی اپنے والی نشی پا دے، اوہی اپنے دماغ والا ایہنوں پا دے، چڑچڑا ہو گیا، ڈر جاندا وا۔ اوئے لے، دس۔ اوئے۔ یہ ببر شیر بابا کا، امی کا شیر خان کون ہے؟ اوئے تیری خیر۔ او میرا سوہنا میرا لاڈا۔ اوئے ہک، اوئے باتو، اوئے باتو، چونا نادا، او دیکھیں میں چونا نادا، گڑ ورگے بچے تیرے۔ میرا سوہنا، میرا لاڈا، میرا اپنی اولاد دے کپڑے چیک کر۔ ہاں جی۔ تے بھراواں دے کپڑے چیک کر۔ فرق دیکھ۔ اے بڑے بابا کو اتار کے تو وہ پہن لے۔ میرا سوہنا، میرا کاکا۔ اچھا، ادھر دیکھ، سکول جاتے ہو؟ کس کلاس میں پڑھتے ہو؟ پریپ میں۔ میں تاں پپھی پا لا یار۔ ادھر آ۔ پچھان رہے؟ نہیں، نہیں۔ پچھو فیر سوال صاحب۔ ماشاءاللہ، بابا۔ دادا ابو۔ چھوٹا مٹھا۔ ہاں۔ ایہدا تھمبنیل لائیں۔ بیٹا، اگوں ٹی ٹائم سنبھالنا تسیں ساریاں نے۔ سنبھالے گا انشاءاللہ۔ ہاں، نام کی تیرا؟ نام کیا ہے؟ ہیں؟ بیبی آن۔ بیبی آن۔ اچھا، تو بہنا کدھر ہے؟ بھائی کدھر ہے؟ بھائی کدھر ہے؟ بھائی کا نام کیا ہے؟ بھائی کا نام کیا ہے؟ ابراہیم۔ ابراہیم۔ اچھا، واہ واہ۔ چلو۔ بیٹا، کبھی آنا میں کون ہے؟ ہاں، پت دیکھیں کتنا تے دیو نوں 1000 روپیہ دیو۔ ایہہ تاں فیر بیٹا سر تے ٹپا رکھ کے۔ بیٹا، چھوٹی بوری چا لے گیا۔ بچے دا جاز کیش ہیگا؟ ہاں جی؟ بچے دا جاز؟ اوہدے والد دا ہیگا۔ کہندا بچے دا جاز کیش۔ بسکٹ اندر جا رہے سی، اودوں پچھنا سی نا۔ بچے دا میں۔ تاج مٹھا کہندا چڑچڑا وا، اوہ دانش کول چلا گیا۔ یار، پیسے کتھے؟ اوہدے سارے پھڑ لیاندے آپاں۔ ہیں؟ چلو۔ اوہدے ساریاں دے پیسے تے پھڑ لیاندے آ۔ دیکھو، ہن کلی آڈیو بند ہو گئی ادھر۔ آڈیو۔ کڈھو، کڈھو پیسے سارے کڈھو۔ پیسے مٹھے دے۔ دیکھیں بچے نوں سگریٹ، اوہ پھر اوہ نہ جڑی نہ ہووے۔ بھائی، کمب نہ، اٹھ کے کھلو جا تھوڑا۔ تاج جی، میں لے کے آیا اوہدے لئی ٹافی میں۔ ارے۔ او کیا بات آ بھائی۔ یار، گڈی چوں پیسے لے کے آ یار۔ نہیں، نہیں، استاد جی، رہن دیو۔ ایہہ ٹافی کیہڑی ہے جی ایہہ؟ ایہہ جی، ایہہ مٹھے یار۔ پودینے دی ہے؟ یار مٹھے، تینوں ہن ٹھیک ہو جانا چاہیدا یار، میں تینوں اینا ٹھیک کرتا، توں نہیں ہویا۔ ہو گیا ٹھیک۔ کیا بات۔ اوئے پاپا کا خیال نہیں رکھتے تم، پاپا بیمار ہو گئے ہیں۔ ہیں؟ اوہناں نوں خوشیاں چڑھیاں وا۔ سالے دے مونہہ والیا۔ ایہہ وی بیمار ای آ۔ پاپا ٹیکا لگا تھا، پاپا نے اوئی اوئی بھی کیا تھا۔ ہاں۔ ہن چیچی کھانی میرے پت نے، ہیں؟ چیچی کھانی؟ اس کے ہاتھ نہیں کھانی۔ بیٹی، اوہنوں 1000، 2000 تے چیچی کی، دو چوں والی چیچی کھانی۔ 1000، 2000۔ اٹھن نہیں دینا۔ نہ، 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 گراہی the time آ۔ پھکے مارے آ نا، ہن دیکھیں میں تینوں نہ جا کے اوہ 2000 دے پھکے مار لئے۔ بھائی، اسیں کہہ ویپر دی ربڑ بھائی جان، اسیں گراہی دے ٹائم سارے اکٹھے ہونے آں۔ کہندا اسیں گراہی دے ٹائم سارے اکٹھے ہو جانے آں۔ فیصل صاحب، آؤن نوں دیو کچھ۔ ہاں جی استاد جی، اللہ پاک کرم کرے۔ پیار دے۔ پیار دیو بس۔ اوہ پیار دے تا میں۔ چل۔ آ میرا پت آیا، ان کو کھائیے، آ جا، آ جا میرا پت۔ آ دے، آ موبائل جیہڑا اودوں لے کے آیا سی دفترے۔ جو ہے استاد جی۔ آ سی۔ آئی فون۔ اوہ آ کداں دا؟ ایہہ کھلنا تہاڈے کول، نہ کھولیو۔ نو پالش والا موبائل۔ گھمن کیوں ڈئے؟ نال۔ چلدا وی استاد جی۔ ہاں۔ آلو والی ٹکی بناؤنی۔ بیس آ ایہہ۔ آہو۔ بیس لا لو بھاویں۔ نونی 20-20 والے لیاؤنے سیگے۔ آ دے پھڑا دے یار۔ اوہ وی پھڑا دے سارے۔ ایہہ ایہنے آپ رکھنے نیں۔ ہاں جی، ایتھے بھرا نے آ پار لیا موبائل۔ اوہنوں ایداں تانہہ نوں کھولی جاوے اوہنوں۔ اینوں۔ کون؟ کون ہو رہیا ایتھے؟ مینوں تاں ای لتھ گیا، مطلب جتھے توں چلا گیا فٹ۔ مٹھے تے جاندا۔ کیہڑا لینا ای؟ آہ لینا ای کہ آہ لینا ای کہ آہ لینا ای؟ سارے پھڑا دے، مرضی دے کڈھ لے گا۔ ایہناں چاراں چوں کیہڑا لینا ای؟ ایہہ لے۔ اک۔ لو جی، جٹاں دے نیانے دی پچھان ہون لگی ہن۔ بابا کو نہیں دینی بعد میں۔ کی گل، پوری جم the face گھٹدی اے؟ چل، ان میں سے ایک اٹھا لا۔ ایک کون سا لینا؟ ایک کون سا لینا؟ سائیں، تھلے رکھو نا، چکے گا آپے ای۔ تھلے رکھ لو۔ کون سا لینا؟ نکال لو۔ پکڑ لو نا، نکال لو، کون سا لینا؟ جا تیرا۔ نیچے سے بھی لے لے ایک اور۔ ایک اور لے لے، ایک آپشن ہے آپ کے پاس۔ ایک اور لے لو نا۔ پچھو سارے، تسی پچھو، ہن فیر پچھو۔ لے لو، ایک اور اٹھا لو۔ چل اٹھو، چل دوڑ۔ اچھا، لے، دوبارہ دیکھیے۔ ایک آپشن اور۔ اچھا، ٹھہر جا، تو چپ کر جا۔ ٹھہر جا، ٹھہر جا۔ چلو، ایک لے لو ان میں سے۔ ایک لے لو۔ اس توں پتا چلیا کہ منڈا مٹھے تے نہیں گیا۔ ہاں۔ لالچی نہیں اے۔ اوہ کس ٹائم چل وی جایا کر میں تے۔ اچھا، چلو، کتھے ای؟ اورے دے۔ ٹشو لو، ٹشو لو۔ دوواں ہتھاں چ کر لو ساجی، اوہ علیحدہ کر لو، علیحدہ، فیر پتا لگدا۔ اچھا، چل میری گل سن۔ اوئے، آن۔ اپروں ہی، اپروں ہی۔ منڈا پہنچ گیا۔ تھلوں، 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 چھوڑ دو۔ نیچے سے۔ اوپروں لے۔ چل، چل، پکڑ، پکڑ، کیہڑا؟ گھونٹ کے۔ اوہنوں پتا لگ گیا۔ چل، پھڑ لا۔ پتا لگ گیا۔ آ جاؤ، بابا کے پاس آ جاؤ، بابا کے پاس آ جاؤ۔ انکل کے پاس جاؤ۔ وہ بھی تایا ابو آپ کے، وہ بڑے ہڑپا صاحب جیہڑے بیٹھے نیں۔ چلو۔ تے بیٹا، ہن باقیاں کول وی لینا سارا۔ ہاں، اودھر ہن چلو بھئی، کتھے فیصل صاحب؟ فیصل صاحب آن گے۔ آ فیصل صاحب، چلو جی، ایدھر بیٹھو، ایدھر بیٹھو، ایدھر اس کو۔ چل، چل۔ چل ذرا۔ کیا نام ہے تمہارا؟ اوہو۔ ہیں؟ بھکھ۔ بے بی عون۔ چل۔ میرا منہ کیسا ہے؟ ہیں؟ کہندا ایسا ہے۔ نہیں جے بچہ نے ششو پنج پا کے 1000 دتا تاں کی دتا؟ بچیاں توں سدھا سدھا 1000 دیو نا۔ چل، چل، کڈھ، کڈھ، کڈھ۔ ہاں جی، ایہہ بات جی، ہن چاقو بند کر کے بہہ گئے لتاں دیاں۔ چاقو۔ دیو ہن اودھر۔ اوہ دے رہے آ، اوہ دے رہے۔ عباس نوں رہن دے، اتر آ کے۔ یہ لو بیٹا، جتنے مرضی نکال لو۔ چیک کر۔ یہ لو، کہتے ہیں جتنے مرضی نکال لو۔ جتنے مرضی نکال لو۔ چیک کر لا۔ نو، پیسے دو، پیسے۔ انکل سے اور لو، ان سے، اب ان سے لو۔ اوئے، کہندے نہیں، آہ سچا منڈا یار۔ چل آ، کھیڈنا ای آ، ایتھے آ۔ یہ لو بیٹا۔ بہت ہے، تسی پیسے لے لو۔ او بڑے پاپا جی پکڑو بیٹا۔ او لے بڑے پاپا۔ استاد جی، مٹھے دا منڈا ڈالراں والا استاد جی۔ بیٹا ادھر آؤ۔ ایہہ پاپا۔ تے دیکھیو اودھر تے بند ڈالراں دے دیو۔ کوئی نہیں، پھڑا دے بچہ نوں آپے ہی۔ ڈالر ایہناں چ کوئی نہیں بیٹے، آ پھڑا دے توں بس۔ ماڑے نوٹ آ۔ چل آ جا۔ ٹھیک ہے۔ نہیں، نہیں بھا جی۔ نہیں، بس ٹھیک ہے۔ چل آ جا۔ چل آپاں کھیڈیے۔ ایتھے رکھ، 500 دو رکھ۔ ہزار ہزار دی کدے لگدی، چل۔ ہزار ہزار دی لگدی۔ ٹھیک آ۔ او ہینڈ میں پکڑ لو۔ چل، ٹھہر جا اک منٹ۔ قسمیں ہیں۔ بتاؤ۔ دونوں میں ایک پہ ہاتھ رکھو، ایک پہ ہاتھ رکھو۔ جی، ہے نہیں۔ دونوں میں سے ایک پہ ہاتھ رکھو۔ ان دونوں میں سے ایک پہ ہاتھ رکھو۔ نہیں، میرے والے، میرے والے پہ۔ استاد جی، تہاڈے نوں لیفٹ۔ ہار گیا بیٹا۔ نہیں، گیم دا پتہ نہیں سی۔ چلو، 500 پھر لگ گیا، چل۔ ہاں، ٹھہر جا۔ ہاں، اب کس میں؟ ان میں بتاؤ۔ ان میں بتاؤ، اس میں کہ اس میں، اس میں کہ اس میں؟ اس میں، اس میں، میرے ہاتھوں میں بتاؤ، میرے ہاتھوں میں۔ او شٹ۔ 500 تے آیا۔ بس ہن نہ کھیڈیں پت۔ چل، چل، ہزار، ہزار۔ 15، 15 ہزار دا لا دے، مار کے۔ آ تیرا، آ تیرے، آ میرے، اکٹھا ہی چل۔ چل، کس میں؟ دونوں میں سے کس میں؟ میرے ہاتھ میں بتاؤ، میرے ہاتھ پہ۔ اس پہ؟ ہاں جی۔ اس پہ نہیں ہے بیٹے۔ چلو۔ پتہ ابھی تک آپ کو گیم کی سمجھ نہیں آئی۔ دیکھیا کدی ایداں کسے دا بچہ ہردا؟ چل۔ آ پھڑ، میں جت لیا۔ ایتھے ہوندا نا میرا منڈا۔ چل آ پھڑ۔ چل آ وی پھڑ۔ اوئے، واہ۔ چل۔ ارے۔ چل ہن آ وی چک، آ وی چک۔ چل، آ وی لے۔ لے لو، لے لو۔ 2100 ہوندا پورا، 2100۔ شگن ہوندے بیٹا 2100 دے، چل۔ وہ پیچھے سے بھی پکڑو۔ پیچھے تے پکڑو، کنیکٹر بناؤنا اوہنوں۔ ادھر آؤ بھا جی۔ چلو، چلو۔ ادھر آ پت اوئے۔ ارے اوئے میرا جوڑا، میرا کاکا، میرا۔ ساری پیزا میرا گلیاں۔ گلیاں نہیں بیٹے۔ کاپیاں کھلیاں۔ آہو۔ چل اوئے۔ اک اک بسکٹ کھادے، اس حساب نال چل۔ کھلو۔ چلو، یہ ماما کو جا کے کہنا کہ پاپا نے نا اپنے استاد سے لے کے دیے ہیں۔ دادا ابو۔ او دے، آ دے۔ وہ چاچو سلمان سے پکڑو۔ چاچو نونی نوں پیار رہن دے۔ نونی نے وی کھولنے پت، رہن دے۔ لگی اٹھو ذرا ہوش پا۔ یار میں کہیا سی دو کو تے اوہدا ہووے نا۔ چلو، 1000 اوہدا ہو گیا، 1000 میرا ہو گیا۔ 500 میرا تے 500 دانش دا۔ اچھا، نہیں، اوہ میں حساب لایا، اوہدا کوئی نہیں چکر ہیگا۔ اوہدے کول رکھ لو، اوہنوں پھڑ لو، اوہنوں دے دو، اوہدا کوئی چکر نہیں ہیگا۔ کدی تاں سمجھ آؤن ڈئی اے نا جی۔ 1000 ادھر ہی، 2000 ادھر ہی۔ کدی بچیاں نوں اوئے، اوئے، ہوش کر، مٹھے دیا منڈیا۔ بیٹے، تیرا منڈا، قسم اے خدا دی، کوئی بندہ کہہ دے۔ اپنی ماما تے گیا۔ ہیں؟ میں وی ساری بچپن میرا ایداں دا ہی سیگا۔ ہیں جی؟ بچپن میں تے پھپھی نے تے وی دھکا بہت کرایا۔ میرے نا پنک ہونٹ ہوندے سیگے۔ کیہدے؟ پنک ہونٹ۔ ہاں جی۔ تیرے؟ ہاں جی۔ کون؟ میرا چھوٹے ہوندے نام زین سیگا۔ تیرے پنک وی، تیرے سنک وی نہیں سی۔ باہر جا کے نا تینوں کوئی بندہ کہوے نا، ہن ادھر آؤ، یہ وہ نا، سدھا اوپر چل جا میرا بس بچہ۔ جاؤ۔ میں جس دن فیصل ہسپتال چ دوائی لین گیا۔ چل، چل اوپر چل، چل ماما کے پاس چل۔ ماسک لایا وا نا۔ چلو لے جا ایہنوں۔ ڈاکٹر مینوں کہنا، یار تیرے ہونٹ تے وکی کوشل ورگے سیگے۔ ہیں؟ وکی کوشل ورگے۔ میں کہیا، ہاں، جا شاہد، ایہنوں لے جا، تینوں چھوٹا لیا۔ نہیں بیٹا، میرے کول ایہی سی۔ چھوٹا اگلی واری سہی ہن۔ نہیں، چھوٹا، اوہنوں چھوٹے نوٹ دے دو 100 روپے والے۔ نہیں۔ ایہہ ٹائم ہو لے۔ ایہناں نے کچھ نہیں دینا۔ جاؤ، جاؤ، بس۔ ایہناں نے روندا لائیاں، ایہناں نے سکی چنائی کیتی اندر۔ پھل جیہڑا لے کے۔ لے کے تاں جا پت، ایہنوں لے جا، تے ہن چھوٹا لے کے آ۔ نہ ایہنوں کول پا، ایہنوں بیمار کرنا منڈے نوں توں۔ نہیں، ہن تندرست آ، کھانسی تو نہیں ہو رہی؟ نہیں ہویا۔ اب اپنے پاپا کی پہنچ سے دور رہنا۔ چلو جی، لو جی ناظرین، چلیے۔ بابر بھائی، ہور کوئی گل کرنی کوئی؟ ایہنوں پچھ لے، ایہنے کوئی تینوں کوئی کرنی تیری تے۔ بھا جی، تسی وڈے ہون دا صحیح حق ادا کر رہے او۔ تہانوں جیہڑے اوہدے نال گلے شکوے آ نا، اوہ اپنی جگہ تے آ، پر تسی باپ ہون دا حق ادا کرتا۔ کیا بات۔ میں صرف استاد جی اینا کہنا چاہواں گا کہ بھائی بابر وڈے بھرا وا، لٹھے دا سوٹ ہونا چاہیدا، اتے اچھی جیکٹ ٹائپ کوئی مذاق۔ یار، اوہدے ہتھ چ کم از کم 60-70 ہزار والی گھڑی ہووے۔ ہاں۔ ٹھیک آ نا، کوئی اوہدی انگوٹھی اچھی پائی ہووے اوہنے سیٹ اپ والی، تھلے اوہ نکا جیہڑا وچارا، ہن ایہہ اوہدا پتر آ، اوہ اگوں اوہدا پتر نہیں؟ بالکل اوہدا پتر آ۔ استاد جی، بھائی بابر کہن ڈیا، مینوں چھ خسرے پا دیو، میں رینٹ پاؤنا۔ خسرے دا رینٹ پا دئیے؟ بیگاں دا کم کرن ڈیا، اوہنوں کر لین دے، اوہنوں کیہڑے کمیں، کتھے دھپے جاؤگا، آؤگا وچارا۔ نہیں، نہیں، بھائی باہر کہن ڈیا۔ کہندا مینوں چھ ڈوری والا پنگوڑا لے دیو۔ ہیں؟ چھ ڈوری والا پنگوڑا۔ پچھو ذرا۔ مٹھے، تینوں شرم تے نہیں آؤندی ویسے؟ استاد جی، کردا تینوں رہیا۔ پنگوڑے وجدے رات نوں، تے روزی بہوں غریب جے۔ لکی ایرانی سرکس سینڈو the item کردے نیں، پچھو بھائی باہر نوں۔ تہانوں ایہنے صرف ایہہ دکھایا کہ آہ سینڈنگ آ، ڈبل ٹیپ، اگوں نہیں دسدا تہانوں کہ ایہدے آئے کنے آ۔ ماہ کنا آیا؟ میں تہانوں دسدا طریقہ۔ صرف ایہدی موبائل تے نا سجی سائیڈ نوں انج کریا کرو، تہانوں پتہ لگ جایا کرو۔ اچھا جی۔ ہاں۔ تہانوں بڑا وڈے اوہلے چ رکھیا ہویا ایہنے۔ ایس ٹائم تہاڈا بھرا کروڑ پتی ہے۔ ہے وا۔ تے لیکن تہاڈی حالت جے ایداں دی ہے نا، تے استاد جی فیر ایہدے کروڑ پتی ہون تے وی لعنت۔ لعنت ہے جی، لعنت ہے۔ نہیں، لکھ پتی تے وی لعنت آ۔ لیکن استاد جی، معذرت دے نال، بھائی ہوراں نوں بڑی بڑی جگت آندی، آؤٹ کلاس۔ صحیح گل۔ میں چیلنج کردا واں کہ ایہہ ساریاں نوں دھو دین گے۔ میں جینوئن کہہ رہیا۔ استاد جی، بھائی نوں میرے ولوں آفر ہیگی اے، جدوں مرضی استاد جی سانوں جوائن کر سکدے او۔ مٹھا فارغ۔ مٹھے نوں فارغ کرو استاد جی۔ ہاں، ایداں کیہڑے کڈھو تسی اپنے۔ یار بھائی بابر، مینوں قسم والی گل، مینوں خوشی ہوئے گی، مینوں اک جگت کرنا۔ اوہ جیہڑے تہانوں اسی گل نہیں سی دسی کہ نونی کمرے چ بیٹھا سی تے اوہ بندہ اوتھے اے سی چلا گیا تے اوہ جان لگا، اوہنے دیکھیا کہ اوہ نونی ماشاءاللہ خان صاحب آ تے اوتھے اے سی چلا گیا تے جان لگا کہندا، "نونی، تیرے نال زیادتی نہیں کر گیا؟" اوہ اے سی۔ آہو۔ استاد جی کر، بھائی جگت کر۔ نہیں یار، جگت ہوندی کی یار، وڈا بھرا ساڈا بیٹھا، ساڈا وی وڈا بھرا وا، اوہدے جگتاں سی کراؤنے، اسی کوئی جگت کرن آئے سی، تیمارداری کرن آئے۔ تیمارداری کرن۔ بھاجی، ہن فائنل کی اے، ساڈے لئی کی حکم آ؟ اللہ دا حکم اے جی۔ نہیں، ہن دے دتے تے دو نوں وی دے دتا ہن میں۔ دو دتا وا، تن سی؟ 2000 اوہنے دتا بھائی۔ ہاں، تہاڈا 500 کدھر گیا؟ 500 میرا تے اوہنے میں اوہنوں واپس کرتا۔ نہیں، نہیں استاد جی۔ او نہیں، نہیں، ایہہ تاں ٹھیک آ، اسی تن دے دتا ہن کاہتوں؟ تن بڑا ہوندا۔ 1000۔ اچھا۔ تن۔ پھل وی لیائے آ۔ پھل وی لیائے۔ پہلے آہ کلے ڈیلے ہی کڈھی جاندے آ۔ پھل لیائے نہیں اسی، ہور کنا کُ کڈھ لئیے۔ چلا جی، لے کے آئیے آپاں۔ تیرے لئی خوشخبری، استاد ہوراں نے گڈی دا وی کہہ دتا، تیری دا۔ ہاں جی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ گڈی دا وی کہہ دتا۔ ہیں؟ کیہڑی دا؟ وڈی جیہڑی وی استاد جی، کیہڑی گڈی استاد جی؟ وڈی لے کے دینی، چھوٹی؟ G L I. G L A. ماشاءاللہ۔ G L I. ہن جانا لین جی؟ ہیں؟ ہن جانا لین؟ میں تدی تے آیا وی ٹھیک ہو جا، ہن بس کر دے۔ چلیے، ٹھیک ہی، تندرست ہے۔ ٹھیک آ، کوئی نہیں، چل چلنے آں۔ ٹھیک آ، ہن سویرے کم تے آ جاویں۔ گرم چادر نال موٹی اے، اپر لپیٹنی مٹھے نے، اوہ وی استاد نے کہی۔ تھلے آ کھیڑی تلے والی۔ اوہ کیہڑی؟ کھیڑی۔ کھیڑی، کھیڑی۔ چلو۔ اوہ وی استاد نے۔ ساڈے ولوں تے بھائی بابر تہانوں سلام۔ اوہ جے اج زندہ اے نا۔ اذاناں شروع ہو گئیاں، توں کی چاہنا اوہدے کولوں؟ استاد جی، مٹھا زندہ ہی اس بندے دی وجہ توں آ۔ ہاں جی۔ چلو یار، اللہ کر۔ لو جی، اذاناں the time ہو گیا، ماشاءاللہ، چلیے۔ مٹھا جی، کدن توں فیر؟ کل توں ہی اللہ خیر کیتی۔ اسی آؤنا کہ تسی؟ تسی آؤنا۔ نہیں، نہیں، ہن میں ہی آؤں گا، میں حالات دیکھ لئے، ہن مینوں آؤنا پینا۔ نہیں، جے کہے گا اسی آ جاں گے۔ میں لے جاں گا۔ ساڈے دو شو ہو جاندے، اک رستے چ ہو جاندا کہ ایتھے آ کر لیا کراں گے۔ ایدھر ہی آ جایا کرو استاد جی فیر۔ چلو ٹھیک آ، اوکے، اللہ۔ میری تنخواہ وی چلی جائے گی، نال تہاڈا سفر وی چلی جائے گا۔ چلو اللہ خیر۔ آئٹم وی ودھاؤ، ہیں، نمکو بسکٹاں۔ ودھاؤنے، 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 ودھاؤنے۔ آئٹم وی کداں ودھاؤ ہن؟ کتے گردے اچار نہیں پوائے تسی، نال کہ ہر آئٹم کھا کے چوکس ہو جا۔ او چوکس۔ بھائی، ودھیا۔ نہیں۔ بھائی بابر، اک بینک اکاؤنٹ ہوندا وا۔ اوہ کھلواؤ میرا۔ اوہ ایہدا تسی چیک رکھنا۔ ایہدے چ کی آ رہیا، کی جا رہیا۔ میں بینک اکاؤنٹ کھلاؤنا۔ او یار، میری گل سن۔ ایسا طریقہ کرو وی ایدھروں وی میرے نہیں، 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 میں تاں دسدا۔ اک اکاؤنٹ ہوندا پائنیئر دا، پے پال دا، پائنیئر دا۔ اوہ تینوں اوہ کسے کول پچھ کے پائنیئر کی ہوندا، تینوں فیر سمجھ آؤ۔ اچھا جی۔ آہ پاکستانی بینکاں مکا جیہڑا میزان مزون، ایہہ نہیں۔ پائنیئر جیہڑا نا، باہروں پیسے آؤندے۔ ڈالر۔ اوہدا پتہ کر، اوہ ڈالر آ۔ ہن تسی ایداں نہ گل کریا کرو کہ اوہ 2000 دی تن، نہ، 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 ڈالر چ گل کریا کرو کہ بھائی 10 ڈالر دی آہ چیز لیاندی۔ مٹھا ڈالریا۔ ہاں۔ استاد جی، لیکن مٹھا ڈالریا ہون دا کی فائدہ؟ بھراواں دا حال تے دیکھ لو۔ اوئے ہن بابا تیری میری شو گانا ایتھے پا لا۔ کی کراں، وچارا صحیح پھرن ڈیا وی، ٹیکے لاؤن ڈیا وا، نہیں تے بیٹھا وا۔ یار، اوہدی کٹنگ کرا، اوہدی کٹنگ۔ سٹائل ہے استاد جی، اوہنے رف رکھے ہوئے آ۔ سٹائل ہے نہیں سی، سٹائل ہو گیا ہولی ہولی۔ ہاں جی۔ نہیں، نہیں، اوہ ایہہ اگے وی وڈے وال رکھے سی ایہنے۔ ایہہ ہن ہٹیا، لیکن نہیں ہٹیا، مینوں دس۔ ایہدے نا فنگر پرنٹ نہیں سی آؤنے شناختی کارڈ واسطے، ایہنے وی کم توں جواب دے دتا۔ کتھا بہت لگدا سی نا، تاں کر کے۔ تے میں کہیا ویسے ہٹیا کہ نہیں ہٹیا؟ طبیعت دی ٹھیک رہندی؟ اوہ روشن ہے پوری۔ چلو یار، اوکے۔ جے نو بسکٹاں یار بھائی، اوہ کتھے آ؟ جی۔ اوہدا سویرے فون آیا سی، کس طرح ڈائٹ پلان کی ہے تیرا؟ ڈائٹ پلان دس۔ میں کہیا کھانسی نوں بھائی آ بندہ۔ کھانسی نوں۔ جانی پئی نا؟ میں کہیا اوکے۔ اوہ نہیں کہندا میں شام دینا تینوں، ٹھہر جا۔ چلو یار، اوکے ناظرین، رب راکھا۔ کھانا آرڈر کردے آں۔ بھا جی، بہہ جاؤ۔ ایتھے پیزا۔ چلو۔ ایہہ نگٹس دی۔ میں وی تیری بہت مندے ای۔ آہ، میرا بیڑا غرق کرایا ای۔ ایہہ ہن ایہدے ہسبنڈ سی ٹوٹ ڈنگر کھا کے نکلے باہر تے اوہنے پھڑ لیا۔ چلو، چلو کالو صاحب اٹھو، لے خالی ماشاءاللہ پھوکی۔ سبحان اللہ۔ دعاواں، پیسے مک جانے، دعاواں نہیں مکنیاں۔ نہیں، نہیں، نہیں۔ دعاواں اوہدی دادی بہت کردی آ۔ 250 ہوئے تیری نے، کوئی نہیں، تسیں سادہ، تسیں کیش کرو، کیش کرو، دعا ہوئی ہوئی آ۔ نہیں، نہیں، میرا پتر مکوڑے چ لے گیا، میں اپنے پت نوں دیکھ کے اوتھے مکوڑا کھاواں گے نال۔ اچھا، اچھا، اچھا۔ پورا نظام کراواں گے یار۔ اوتھے بڑا کتے ایفل ٹاور بن گیا مکوڑے۔ چلو جی، اوکے۔ اذاناں ہون لگ پئیاں، رب راکھا جی۔